شکریہ ادا کردے آں، اچے طور تے ویلکم تے جی آیاں نوں۔ حاجی عمر فاروق صاحب، حال مقیم سعودی عربیہ، جو لائیو جڑے نیں۔ حاجی عمر فاروق صاحب، سعودی عربیہ، بڑی مہربانی جی۔ عتیق ورک ایہدا نام آ، اک استاد باسی دی تے اک جیہڑا ہور کلب ہویا چل پیا۔ کہندے ساگر چیتا وی پجیا ہویا اج دے کپ تے۔ جنہاں لوکاں نوں، توں میرے توں وکھ نہیں رہنا، نہیں تے میرا ککھ نہیں رہنا۔ او صفراں دے کے چھڈ نہ جاویں، توں وی مگروں لکھ نہیں رہنا۔ ایہہ ساڈے گوڑھیاں سنگتاں نیں 149 کہاڑکے دے وچ اس ویر دیاں۔ بھائی نوید صاحب 149 کہاڑکا، بھائی احسان صاحب، بڑی مہربانی۔ ساگر چیتا گجراتیا، جیہنے پورے گجرات دے وچ بھائی جی بہہ جا بہہ جا کرائی آ منڈے نے۔ ٹوپ دا جاپھی نت میداناں چ کوکے جڑن والا ساڈا وڈا بھائی، بڑی مہربانی جی۔ ٹیماں لائن اپ جی، مہربانی، دونوں ٹیماں لائن اپ جی۔ میں کہیا جی، کہندے پوری سختی ہو گئی اج دے کپ تے۔ ٹیماں لائن اپ جی، مہربانی، صرف اک اک کوچ وارے کھانا جی۔ دونوں ٹیماں لائن اپ جی، زندہ باد۔ ٹیماں لائن اپ جی، مہربانی بھائی عتیق جی۔ ٹیماں لائن اپ کروا دیو، رانا خالد صاحب، ٹیماں لائن اپ جی۔ ٹیماں لائن اپ جی، میاں برہان صاحب، حال مقیم سعودی عربیہ۔ چلو جی، لاؤ لائن۔ نہیں نہیں، نیانے ویسے نہیں، آپاں اللہ خیر کرے، گراؤنڈ تے نہ آؤن نیانے۔ لائن اپ کرایو، کرایو۔ ٹیماں لائن اپ جی، مہربانی۔ میاں برہان صاحب آن گے، زندہ باد۔ نال نال جناب میر اسد عباس شاہ صاحب، میر اسد عباس شاہ صاحب، میاں برہان صاحب حال مقیم سعودی عربیہ، میاں ذیشان صاحب حال مقیم سعودی عربیہ، میاں سعید صاحب حال مقیم سعودی عربیہ۔ کیا بات ہے، ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ۔ 19 والے لائن چ ہو جاؤ۔ جی، ساڈے اج دے مکھ مہمان دوناں ٹیماں دے نال تعارفی پروگرام، یادگیری ملاقات۔ پنجاب دیاں کھیڈاں، کیا بات ہے، ودھیا ساڈا یوٹیوب the page, اج دے دیہاڑے دا لائیو میچ دے نظارے۔ میر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ حاجی سلیم وپاری صاحب، جناب بھائی اختر صاحب، بڑی مہربانی۔ شہزاد بلا صاحب، بڑی مہربانی۔ شاہ جاوید فوجی صاحب، بڑی مہربانی۔ بھائی عبدالرحمن صاحب 520، بھائی عرفان صاحب 520۔ ایہناں متراں دا اچے اچے طور تے شکریہ ادا کردے۔ ویل ڈن جی، زندہ باد، بڑی مہربانی۔ یونس چڑ صاحب 519، نال نال رانا نصیر صاحب، ویل ڈن جی، زندہ باد۔ رانا خالد صاحب، بھائی اقبال صاحب، کامران صاحب، بڑی مہربانی۔ بھائی وقاص صاحب، ایہناں تمام دوستاں دا شکریہ ادا کردے اچے اچے طور تے۔ میاں برہان صاحب حال مقیم سعودی عربیہ آ گئے ساڈے سعودی والے پردھان، نال نال پیر و مرشد پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام توں بعد میرے سٹیج دی زینت حاجی سلیم وپاری صاحب، کیا بات آ۔ آن والے تمام دوستاں نوں اچھے طریقے دے نال ریسیو کیتا جا رہیا۔ میاں سعید صاحب حال مقیم سعودی عربیہ، میاں ذیشان حال مقیم سعودی عربیہ، میاں برہان صاحب، بڑی مہربانی۔ جی میچ شروع کرا دیو، مہربانی، میچ شروع کرا دیو۔ دونوں ٹیماں دا اک اک نمائندہ ایدھر باہر آ جاؤ، کاپی والے کول، مہربانی۔ ایہہ نمبراں والا بندہ ایتھے بہا دیو۔ علی۔ میاں برہان صاحب، بڑی مہربانی، حال مقیم سعودی عربیہ۔ سجن آون تے اکھیاں ٹھرن۔ جناب میاں سعید صاحب، بڑی مہربانی۔ میاں ذیشان صاحب، بڑی مہربانی۔ پیر اسدی بادشاہ صاحب، بڑی مہربانی۔ حاجی سلیم وپاری صاحب بنے نیں میرے سٹیج دا ہار تے شنگار۔ آن والے دوستاں دا شکریہ ادا کردے اچے طور تے، بڑی مہربانی۔ سجن آون تے اکھیاں ٹھرن۔ ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا۔ بڑی مہربانی حاجی سلیم وپاری صاحب، اپنے مہماناں دی آمد توں خوش ہو کے میرے واسطے 500 روپیہ حوصلہ افزائی۔ بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ میاں برہان صاحب حال مقیم سعودی عربیہ، میاں سعید صاحب حال مقیم سعودی عربیہ، میاں ذیشان صاحب حال مقیم سعودی عربیہ، پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ میرے سٹیج دا ہار تے شنگار، آن والے تمام دوستاں نوں ویلکم تے جی آیاں نوں۔ بھائی جی میچ شروع کرا دیو، مہربانی، میچ شروع کرا دیو۔ جناب بھائی اختر صاحب، بڑی مہربانی۔ بھائی جی ایتھے بندہ بہانا جی کاپی والا، کاپی والا بندہ ایتھے وارے کھانا جی۔ 15,000 تے نہیں، میں فی الحال اک بندہ۔ دونوں ٹیماں دا اک اک نمائندہ بھائی جی ایدھر باہر آ جاؤ۔ پیرو کاٹر جی، اک بندہ ایدھر بھیج دیو کاپی والے۔ 319 دا وی اک نمائندہ آ جاوے۔ آ بندہ نا، اوہناں نے بٹھا لینا ایتھے۔ میاں برہان صاحب کہ سنگ توں وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندے نیں۔ جیہڑے ویہندے نیں پچھلیاں نبھیاں نوں، بندے ایہہ جیہے فیض دے ناں ہوندے نیں۔ وقتاں دے مان تے سجن بجائے نہیں، ایہہ ویلے دا پڑتا ہوندے نیں۔ او میری اڑدی ریت تے نہ کر دریا آخر دریا ہوندے نیں، دریا آخر دریا ہوندے نیں۔ میاں برہان صاحب حال مقیم سعودی عربیہ، جناب میاں سعید صاحب حال مقیم سعودی عربیہ، جناب ذیشان صاحب بڑی عربیہ، تمام دوستاں دا شکریہ ادا کردے۔ سجن آون تے اکھیاں ٹھرن۔ اج اپنے یاراں بیلیاں دی پوری سنگت دے نال میرے سٹیج دا ہار تے شنگار۔ بھائی جی میچ شروع کرا دیو، مہربانی، میچ شروع۔ کہ کھیڈ کبڈی دا مترو نظارہ ہون لگا اے، میری دھرتی دا ہر اک گبھرو ستارہ ہون لگا جے۔ اور ایدھر مہمان وی ساڈے لہندے پنجاب دے وچ ودھیا گلدستہ سجیا ہویا۔ ایہناں دوستاں دا اچی اچی طور تے شکریہ ادا کردے اپنی کمیٹی طرفوں۔ لو جی، پہلی ریڈ، پہلا بارہ۔ پیر اسد عباس صاحب توجہ کرنی جے، میاں برہان صاحب، آہ منڈا پہلی ریڈ تے عدنان قصائی، آیو قصائیا، زندہ باد۔ دوئے پاسے منڈا کنی والا ویہریا ہویا، 319 دی دھرتی، ٹرائیاں پوریاں لیکن نمبر ہو گیا 179 دے کھاتے۔ آ 319 دا یار اک نمائندہ آ جاؤ۔ 19 والے اک منڈا بھیجو ایدھر یار۔ چل وی نوجوانا، بول ذرا دھاوا کہ پہلی ریڈ میں پان چلیا، پہلی ریڈ میں پان چلیا، ڈاڈھیاں دے نال اج کھہن چلیا۔ رب سوہنا مہر کرے میرے تے، اچی تھاں تے اج میں بہن چلیا۔ لیکن اگے جاپھی 179 دے بائی جی بہت چیڑے جاپھی منے جاندے جے۔ لکھاں دے آکھڑے دا کردا ہویا وادھا۔ میاں برہان صاحب حال مقیم سعودی عربیہ، اچھے انتظام تے خوش ہو کے، پنجابی مٹھے بولاں تے خوش ہو کے جناب دی طرفوں 500 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ یقیناً اپنے آپ دا ثبوت دتا۔ اگلے پاسے ریڈ پائے گا نوجوان آ پیرو گاڈر دا شاگرد منڈا۔ آئے ہائے مانی، لیکن نمبر کبڈر دے کھاتے۔ حمزہ جٹ ریڈ پائے گا نوجوان، 319 دی دھرتی، گوجرہ روڈ، ضلع تحصیل ٹوبہ ٹیک سنگھ۔ آ جٹ ویہریا ہویا، ہائے جٹا، کہ اکھ لڑ جے تے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں، دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ جنوں جٹ دیکھ رہیا منڈا، لکھاں دے آکھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ پائے گا میاں برہان صاحب، تہاڈی برادری دا منڈا جے۔ آہ منڈا مہراں دا پت احمد مہر چولہے والا۔ اس منڈے نے 65 کلو ویٹ دے وچ پورے پنجاب دے تگڑے تگڑے ٹورنامنٹ کھیڈے نیں۔ اک لکھاں دے آکھڑے دا کردا ہویا وادھا 179 دے کھاتے۔ اگلی ریڈ پائے گا نوجوان 319 دی دھرتی۔ اویس بصرہ، ہائے او بصریا، آہ منڈا جٹاں دا دیکھ رہیا۔ آئے ہائے، ڈک نہ میں جانا ہیگا گاں نوں۔ رب سوہنا مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ لالا بختو جتھے وی آ، بھائی بلال امبرسریا بلا رہیا، مہربانی پجو۔ 10 منٹ ہور آ، تسیں فیر لبھنے نہیں، تہاڈا رنگ ہی ایڈا کالا ماشاءاللہ۔ جی، ریڈ پائے گا منڈا دیکھ رہیا ارسلان، 179 دی دھرتی۔ اکھے جاپھی بہت ہی تگڑا لگیا، 319 دی دھرتی۔ فرحان جٹ، جی او جٹا۔ اوہنے کہیا جے اودھر جٹ تے ایدھر وی جٹ آ۔ دیکھ رہیا منڈا پوری ٹرائی کر رہیا۔ بلے بلے بلے، لک دوالے باہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ میاں برہان صاحب، بڑی مہربانی۔ پیر اسد عباس شاہ صاحب، بڑی مہربانی۔ میاں برہان صاحب، بڑی مہربانی۔ میاں سعید صاحب، حال مقیم سعودی عربیہ۔ میاں ذیشان صاحب، حال مقیم سعودی عربیہ۔ حاجی سلیم وپاری صاحب، بڑی مہربانی۔ جناب چوہدری اختر صاحب، شکریہ ادا کردے۔ شہزاد بلا جی، تہاڈی توجہ چاہواں گے۔ آہ منڈا احمد، احمد اناسی والا، حاجی عابد صاحب سعودی والے اور چوہدری ابوبکر صاحب منڈی والے مان کردے اس نوجوان تے۔ پیرو گارڈن دا شیر آہ کرا گیا۔ دھن دھن، تاڑی مار دے پنجابی ویر سیو، تاڑی، تاڑی ٹکا کے آؤندے ہو۔ جیہڑا بندہ گھروں ڈردا، اک واری تاڑی مار دیو جی۔ ریڈ پائے گا منڈا قصائیاں دا پت۔ ایہہ اوہ قصائی اے جنہاں نوں چھوٹی عید تے وی موج تے وڈی عید تے وی موج۔ زندہ باد جی۔ عدنان قصائی، چٹا نشور رنگ آ، جیویں بہو ہوندی آ۔ لیکن اگے منڈا اسد ٹرائی پوری کر رہیا۔ ٹرائیاں، ٹرائیاں، بلے بلے، چھوٹی عمر، اک پاسے تجربہ۔ جی زندہ باد جی۔ ریڈ پائے گا نوجوان مہراں دا پت احمد مہر چولہے والا۔ رمضان جان صاحب شاہین اکیڈمی والے مان کردے اس نوجوان تے۔ فوجی شکیل دا شاگرد منڈا، ٹک ٹاک the star, زندہ باد۔ ریڈ پا رہیا نوجوان، بالکل تیار بر تیار۔ پہلے 15 سیکنڈاں دے وچ اک لکھاں جیہا کھڑا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ بصرہ اگر تن ریڈاں کلیئر کرے گا، بھائی عمر صاحب بحرین والے، میاں قاسم صاحب بحرین والے، تناں ریڈاں تے 15,000 روپیہ انعام جی۔ زندہ باد جی۔ پہلی ریڈ کلیئر ہو چکی منڈے دی، تناں ریڈاں تے 15,000 روپیہ انعام جی۔ ریڈ پائے گا ارسلان ماؤ۔ چل وی گھوڑیا بول ذرا دھاوا، سٹائلش کبڈی کھلاڑی، چاراں جپھیاں چ بولدا ہویا دھاوا۔ پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی، میرے سٹیج دا ہار تے شنگار۔ حنان دیکھ لے منڈا سوہنا ٹچ ماردا ہویا، آئے ہائے، ادھر ادھر وی تجربہ منڈے دا۔ کہ میری نچدی جوانی پماں بھار سجنا، دوئے پاسے ریڈ پائے گا نوجوان حمزہ جٹ۔ چل وی جٹا بول ذرا دھاوا، کہ جیٹھ ہاڑ دا وٹ کی ہوندا، او توں کی جانے جٹ کی ہوندا۔ ایدھر دیکھ رہیا منڈا جٹاں دا، کنی والے گبھرو نوں ماریا ٹچ ہو جاندا جی۔ نچدا ٹپدا بھنگڑے پاؤن لا، کہ میں بلا تیز ہوا دا، تیری چنی نال لجاواں گا، میرے پچھے پچھے نسیں گی، تیرے ہتھ نہ بلیے آواں گا۔ 322 شہزادہ ورسز 302 نورپور جٹاں۔ ہائے ہائے، پورے سال دا نچوڑ نکلیا آ۔ ٹیماں آ جاؤ، مہربانی، اگلے میچ واسطے ٹیماں۔ میاں برہان صاحب، بڑی مہربانی۔ میاں سعید صاحب، بڑی مہربانی۔ میاں ذیشان صاحب، حال مقیم سعودی عربیہ۔ آ گیا منڈا بسنیاں دا۔ چل وی نوجوانا بول ذرا دھاوا۔ ہائے ہائے، اگے چار جاپھی بالکل تیار بر تیار۔ 179 پیرو گاڈر، پیرو گاڈر دیاں کرائیاں ہوئیاں ٹریننگاں۔ آہ دیکھ رہیا منڈا، بلے بلے، بلے بلے بلے۔ عدیل بھیلا آئے ہو بھیلیا، بھیلا تگڑا جاپھی من گیا بائی جی۔ دیکھ رہیا منڈا، سوہنا سٹاپ کیتا، 1 لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ چل وی آ گیا عمران مانی، محکمہ پاکستان آرمی۔ بھائی فرحان صاحب، بڑی مہربانی، حال مقیم سعودی عربیہ۔ میاں سعید صاحب، ساڈی کمیٹی دے نال 10,000 روپیہ تعاون، بڑی مہربانی جناب دا، شکریہ ادا کردے اچیچے طور تے۔ ایدھر ویکھنا پئے گا زور تگڑا۔ آہ جاپھی دا نام بولدا، ہائے ہائے کھوکھرا، ہائے بلے بلے بلے۔ نہیں لبھنا لال گواچا، مٹی نہ پھرول جوگیا، مٹی نہ پھرول جوگیا۔ دوسرے میچ واسطے ٹیماں ویٹ کرا لو، مہربانی۔ بلال امرتسریا، بلال بھائی، ٹیم دا ویٹ کرا لو، مہربانی۔ احسان اللہ مہر جی، ٹیم ریڈی، بڑی مہربانی۔ ذیشان ایکم صاحب، بڑی مہربانی، ویلکم تے جی آیاں نوں۔ جیانی دل دا بھرا ورگا یار۔ اور ایس ٹائم علاقے دے وچ بائی جی ٹاپ the set city Rajhana, جناب دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ استاد عبدالخالق ٹونی، پاکستان واپڈا۔ ریڈ پائے گا میاں برہان صاحب، تہاڈی برادری دا پتر۔ دیکھ رہیا شولے شولے پب دھردا، کہ میرا ماہیا جتھے پب دھردا، اوتھے اگدا سروں دا بوٹا۔ شاہ جاوید فوجی صاحب، بڑی مہربانی۔ چل وی بسنے دی تیسری ریڈ، ایہدے پروموٹر لائیو جڑے ہوئے نیں بحرین توں، زندہ باد۔ اگر منڈا ایہہ کبڈی کلیئر کرے گا، 15,000 روپیہ انعام جی۔ لیکن آہ منڈا، آہ منڈے دا نام بولدا، ایہہ وڈھ کھڑا، ایہہ دھن دھن کرواؤن والا منڈا۔ او تاڑی مار دیو تاڑی۔ واری برسی کھٹن گیا سی، کھڈ کے لیاندی بندوق، جیہڑا تاڑی نہ مارے اوہدی مر جے مشوق۔ ریڈ پائے گا نوجوان، بالکل تیار بر تیار، 179 دی دھرتی۔ چل وی گبھروآ بول ذرا دھاوا۔ اودھر ساگر چیتا پجیا ہویا، گجراتیا شیر۔ کہندا ویکھنا جے ٹوبھے چ کبڈی کداں دی ہوندی آ۔ آہ دیکھ رہیا منڈا کوکے جڑدا ہویا، نمبر کبڈر دے کھاتے۔ ٹیماں سدی، ٹیماں سدی اگلیاں۔ سمی جٹ۔ بھائی سمی بٹ صاحب لاہور والے، بھائی اعظم صاحب لاہور والے، ملک راشد صاحب، ایہہ ساڈے لاہوریاں متراں نوں وی اسیں مس کر رہے نیں، جیہڑے ہر سال پجدے نیں، لیکن ایس سال کجھ مصروفیت دی وجہ توں نہیں آ سکے۔ انشاءاللہ امید آ کہ فائنل تے تشریف لیاؤن گے۔ ساڈے لاہوریے شیر ویر اسد بادشاہ صاحب وی مس کر رہے نیں اپنے دوستاں نوں، بڑی مہربانی۔ ایدھر ریڈ پائے گا عدنان قصائی، منڈا تجربہ رکھن والا کھلاڑی اے۔ دوئے پاسے 319، آہ کنی والا گبھرو ویریا ہویا، دھن دھن ہوندی ہوئی، بہہ جا بہہ جا ہوندی ہوئی، جوڑ تگڑا ویکھن والا جی۔ بلے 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 بلے، کبڈی کبڈی۔ لائیو چلاؤن ڈیا۔ پنجاب دیاں کھیڈاں بائی جی، یوٹیوب تے تسیں لائیو ویکھدے ہو۔ پنجاب دیاں کھیڈاں زندہ باد جی۔ دوسریاں ٹیماں بائی جی ویٹ کرا لو، مہربانی۔ چوہدری اختر صاحب، ٹیماں دے مگر ہو کے نا ہاف توں پہلاں ویٹ کرا لو، بڑی مہربانی۔ جناب شہزاد بلا صاحب، بڑی مہربانی۔ تے کوڈی ویکھن والی جے، ایہنوں کہندے جے بصرہ۔ تے دوئے پاسے منڈا آہ دیکھ رہیا احمد اناسی والا، اناسی والا، اناسی والا۔ آکھیا کرے گی، گڈی چڑھ لین دے، بانہہ پھڑ لین دے۔ پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ میرے سٹیج دا ہار تے شنگار حاجی سلیم وپاری صاحب جناب دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ ریڈ پائے گا منڈا عمران مانی، 160 کالے کی دیا۔ آ بلے، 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 بلے۔ نمبر ہو گیا 179 دے کھاتے۔ اگلی ریڈ، اگلا وارا آ گیا منڈا حمزہ جٹ۔ کہ مجبور نوں مجبور دیاں مجبوریاں نے ماریا تے رانجھے نوں ہیر دیاں چوریاں نے ماریا۔ اور جتی بازی ایویں نہیں ساں ہار گیا، اوہ مینوں میرے گھر دا بھیتی مار گیا۔ میں مرزا ماں چاند کاماں نہیں، اور رانجھا سی جیہڑا منجھیاں چار گیا۔ وہ جو کہتے تھے عشق میں کیا رکھا ہے، کہیں نے اسے رانجھا بنا رکھا ہے۔ ریڈ پائے گا نوجوان احمد مہر چولہے والا، فوجی شکیل دا ببر شیر۔ آہ گٹا پھڑیا ہویا، بلے، بلے، بلے۔ کبڈی، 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 کبڈی۔ حنان جٹ۔ یونس جٹ، کتھے جے دسیا نہیں جی مینوں۔ یونس جٹ آ ساڈا پردھان ویر۔ کیا بات ہے چوہدری یونس جٹ صاحب، لو you truck بھر کے ویلکم جی آیاں نوں۔ چونہہ ڈیریاں والا ساڈا مہان متر جیہنے ہر سال بائی جی چونہہ ڈیریاں دے وچ ہی بہت تگڑا کبڈی کپ کراؤندے نیں۔ آل پنجاب 75 کلو ویٹ the. بڑی مہربانی یونس جٹ صاحب، ویلکم تے جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا۔ جی۔ جی بھائی سمی بٹ صاحب لاہور والے، جناب بھائی سمی بٹ صاحب لاہور والے، بھائی اعظم صاحب لاہور والے، ملک راشد صاحب، ایہناں متراں نوں وی مس کیتا جا رہیا اج دے کبڈی کپ تے۔ پیر اسد بادشاہ صاحب بہت مس کر رہے نیں اور ساڈا لائیو جڑے ہوئے ایہناں متراں دا وی شکریہ ادا کردے، بڑی مہربانی ساڈے مہان لاہوریے۔ لو جی، اج دا پہلا کپ، اک پاسے ٹیم جی 179 پیرو گاڈر مونگی بنگلہ، دوئے پاسے ٹیم 319 گوجرہ روڈ ٹوبہ ٹیک سنگھ۔ آئے ہائے، دیکھ ادھر ویکھنا پئے گا، منڈا آ گیا عمران مانی۔ دوئے پاسے حنان جٹ لگیا ہویا، منڈا جٹاں دا۔ ایہدے وی کہندے تناں جپھیاں تے 15,000 روپیہ بحرین والیاں دی طرفوں۔ ایہدے پروموٹر ساڈے نال لائیو جڑے نیں، زندہ باد جی۔ جی او جٹا، جٹا توں تے سرعام دھکا کردا، ساڈا چلدا اے دھکا سی تاں کردے، ساڈا چلدا اے دھکا سی تاں کردے۔ ریڈ پائے گا حمزہ جٹ۔ یونس جٹ صاحب، آہ تہاڈی برادری دا منڈا ریڈ پا رہیا کھیڈ میدان دے وچ۔ گٹ پھڑیا ہویا، بینی پھڑی ہوئی۔ اگلیاں دونوں ٹیماں آ جاؤ۔ بلال بھائی، ٹیم گراؤنڈ تے انٹر کروا دیو، مہربانی۔ مہربانی کرو، اگلیاں ٹیماں دونیں گراؤنڈ تے آ جاؤ۔ 302 نورپور جٹاں ورسز 322 شہزادہ۔ ریڈ پائے گا عدنان قصائی۔ چل وی نوجوانا، بول ذرا دھاوا۔ ادھر دیکھ رہیا منڈا جٹاں دا ویریا ہویا حنان جٹ، لیکن نمبر کبڈر دے کھاتے۔ ایسی تیسی مہک ملک دی۔ منڈے دے سٹیپ چیک کرنے جے، ہاف دے نمبر سانجھے کر دیو۔ جی پیر جی، 179 دے پوائنٹ نیں 24، 319 دے پوائنٹ نیں 11۔ زندہ باد جی۔ دوسرے میچ واسطے ٹیماں آ جاؤ، بڑی مہربانی۔ دونوں ٹیماں دا ویٹ کر لو، آ گئی جے، نورپور دی ٹیم آ رہی۔ آہ گیٹ توں رش تھوڑا جیہا گھٹا دیو، مہربانی۔ جنوں جٹ صاحب، زندگی چ اوکھیاں گھڑیاں دے بھائیوال سہارو ہوندن۔ کنڈ لگن نہیں دیندے سجناں دی، جند جان دے وارو ہوندن۔ ویݨ لگن توں پہلے ہی وج پیندن جیہڑے لوک وگارو ہوندن۔ چنگے بیلی وکھاری سونہہ رب دی، ہر دکھ دا دارو ہوندن۔ اور بھائی جی، یاراں بیلیاں دے نال موڈھا جڑن والا ساڈا مہان متر، چونہہ ڈیریاں والا ساڈا مہان جٹ، جناب دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ پنجابی مٹھے بولاں تے خوش ہو کے جناب دی طرفوں 500 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ اور ادھر ٹیم آ گئی جی 302 نورپور جٹاں۔ آ جاؤ، آ جاؤ بھائی جی، دونوں ٹیماں ویٹ کرا لو جلدی، بڑی مہربانی۔ اور جیہڑے ساڈے دوست لائیو جڑے نیں، ایہناں دا وی شکریہ ادا کردے اچے طور تے۔ زندہ باد، زندہ باد جی۔ رانا نصیر صاحب، کیا بات ہے۔ جی بھائی جواد صاحب، بڑی مہربانی، 160 کالے کی جناب دی پوری سنگت نوں ویلکم جی آیاں نوں۔ رانا نصیر صاحب، بڑی مہربانی۔ یونس جٹ صاحب، بڑی مہربانی۔ لو جی، ٹیم آ گئی جی ضلعے ٹوبے دے وچ بھائی جی، ٹاپ the club بولیا جاندا جی، 302 نورپور جٹاں۔ موبائل تے میں رہ گئی نا۔ دونوں ٹیماں ویٹ کرا لو۔ بلال بھائی، اک منڈا بھیج دیو۔ لو جی جواد بھائی، تہاڈا چہیتا ریڈر ریڈ پا رہیا کھیڈ میدان دے وچ، عمران مانی، محکمہ پاکستان آرمی۔ کہ دل نوں تیرے حال حوالے چنگے لگدے نیں، او دل نوں تیرے چالے چنگے لگدے نیں۔ منیا پتر سارے گھر دا گہنا ہوندے نیں، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ پیر اسد بادشاہ صاحب، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ آہ دیکھ رہیا منڈا انکھی شیر، ٹرائیاں کردا ہویا منڈا کھوکھراں دا۔ آیو منڈیا، لکھاں دے انکڑے دا کردا ہویا وادھا، 319 دی اکیڈمی چ لکھاں دے انکڑے دا وادھا۔ Sit down, please. جی ریڈ پائے گا اگلے وار تے بالکل تیار بر تیار۔ دوسرے میچ واسطے ٹیماں the wait ہو رہیا انشاءاللہ۔ اج دے دیہاڑے دا دوسرا میچ وی ویکھن والا جے۔ استاد احسان اللہ مہر جی، بڑی مہربانی، ویلکم تے جی آیاں نوں۔ اور ادھر دیکھ رہیا منڈے نے پھڑیا ہویا گھٹ، کہ گھٹ کے پھڑ لئی بانہہ، وے جین جوگیا میں وی تیری، بانہہ وی تیری، سجر سوئی گاں وی تیری۔ لیکن نمبر کمانڈر دے کھاتے۔ اگلی ریڈ پائے گا 179 دی دھرتی ولوں۔ نوجوان بالکل تیار بر تیار۔ چل وی اسد گھوڑا، کتے پیار دے نال منڈے نوں گھوڑا کہیا جاندا جی۔ بالکل تیار بر تیار۔ شولے شولے پب، کہ میرا ماہیا جتھے پب دھردا، اوتھے اگدا سرھوں دا بوٹا۔ 2 نمبر توں ٹرائی پوری، کھچ پٹی، منڈے نے گٹا چکیا۔ بھج او بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ اور 302 دا مکمل ٹیم دا ویلکم تے جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً مرحبا۔ ادھر ریڈ تے تیار بر تیار منڈا، لیکن لکھاں دیاں کھڑے دا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ 322 شہزادہ ٹیم۔ آ جاؤ بھائی، ویٹ کراؤ۔ بلال امبرسریا جٹ زندہ باد، ویلکم تے جی آیاں نوں۔ ادھر ریڈ پا رہیا احمد مہر چولہے والا، لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ چل وی گبھروا بول ذرا دھاوا۔ رانا نصیر صاحب، بڑی مہربانی، 519۔ پگ بنھ ویر رانا نصیر صاحب، بڑی مہربانی، اچھے انتظام توں خوش ہو کے جناب دی طرفوں 500 روپیہ حوصلہ افزائی۔ رانا نصیر صاحب، کہ پگ قیمتی ہوندی اے سر نالوں مل، راٹھاں وانگ جلائیے۔ چنگا سوچیے اوہدیاں نسلاں دا، پگ جیہدے نال وٹائیے۔ لوے پگ تے سر دا کی فائدہ، پگ سر توں نہ سرپائیے۔ بھاویں بچدی ہووے سر دتیاں، پگ درد ضرور بچائیے۔ بڑی مہربانی۔ ادھر منڈا کھچ پٹی ہوئی، کہ بڑی اوکھی آ کبڈی وچ کھچ کھچنی تے لانی دھاک مترو، داء لگدے کھراکاں کھا کے مترو۔ 319 والے کہندے سانوں وی جپھے لانے آندے آ۔ ادھر دیکھ رہیا منڈا پورا لک بھر گیا، بلے بلے والا ماحول، دھن دھن ہوندی ہوئی کھیڈ میدان دے وچ۔ جی ریفری دی وسل دسے کہ نمبر جاپھی دے کھاتے، پوائنٹ 319 دی اکیڈمی چ، لکھاں دیاں کھڑے دا وادھا۔ زندہ باد جی۔ آ گیا دیکھ رہیا بھائی زبیر امبرسریا جٹ دا بھرا بلال امبرسریا جٹ اور کبڈی ٹیم۔ بلال امبرسریا چٹ زندہ باد جی۔ مہان کبڈی کھلاڑی جو اپنی مکمل ٹیم لے کے گراؤنڈ دا ہار تے شنگار۔ ایدھر دیکھ یارا کھوکھر، کھوکھر۔ لک دوالے بانہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ لک برج چڑھی دا ٹاہڈا، بوہتا نہ مروڑ ویریا، بوہتا نہ مروڑ ویریا۔ دوئے پاسے ساڈے دوسرے میچ واسطے دونوں ٹیماں ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار۔ نہیں جی، شروع کروانا کہندے میچ۔ پکا رہی۔ ایدھر منڈا سوہنی پکڑ بناؤندا ہویا، وینی پھڑی ہوئی، گٹ پھڑیا ہویا کہ لجپال پریت نوں توڑدے نہیں، جیہدی بانہہ پھڑ لین اوہنوں چھوڑدے نہیں۔ ایدھر دیکھ رہیا منڈا سوہنی پکڑ بناؤندا ہویا، بلے بلے ہوندی ہوئی کھیڈ میدان دے وچ۔ رانا وقاص رضوی صاحب، بڑی مہربانی، ویلکم جی آیاں نوں۔ رانا وقاص صاحب زندہ باد جی، لالا بختو صاحب زندہ باد۔ ایہہ مکمل سیٹ دا دھنواد کردے آں۔ ایدھر ریڈ پائے گا احمد مہر چولہے والا، رمضان جان صاحب دا چہیتا ریڈر۔ فوجی شکیل صاحب مان کردے اس نوجوان تے، ویٹاں دی کبڈی دا سٹار کھلاڑی، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ نمبر کمانڈر دے کھاتے۔ بھائی عتیق۔ ایدھر ریڈ تے منڈا بالکل نیو انٹری کبڈی دے وچ، پلیز مجھے جانے دو۔ لیکن ایدھر منڈا وینی پھڑدا ہے، نمبر دھاوی دے کھاتے، نمبر کمانڈر دے کھاتے۔ رانا خالد صاحب زندہ باد جی۔ ایدھر ریڈ پائے گا ارسلان ماؤکے، ہسدا ہی رہندا نالے نخرے جے کردا، تاہیوں تے زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ بالکل مٹھے جیہے سبھا دا نوجوان، ہس ہس کے کوڈیاں پاؤن والا منڈا۔ ایدھر بھائی جواد صاحب، آہ تہاڈے علاقے دا منڈا، 179 دی دھرتی آ جاندا جے نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، نمبر کمانڈر دے کھاتے۔ جی پہلے میچ دے وچ ونر ٹیم ہوئی جے 179 پیرو گاڈر کبڈی کلب زندہ باد، ودھائیاں مبارکباد پیش کردے جی۔ پیر اسد عباس صاحب بڑی مہربانی، حاجی سلیم وپاری صاحب بڑی مہربانی، جناب بھائی اختر صاحب جیہڑے ہر سال دی طرح موڈھے نال موڈھا جوڑدے نیں، بھائی شہزاد بلا صاحب اور نال نال بھائی شاہ جاوید فوجی صاحب بڑی مہربانی، بھائی عبدالرحمن صاحب بڑی مہربانی، بھائی عرفان صاحب بڑی مہربانی، رانا نصیر صاحب 500، رانا نصیر صاحب 521 زندہ باد، اور چوہدری یونس جٹ صاحب 519، بڑی مہربانی، ویلکم تے جی آیاں نوں ست بسم اللہ۔ کہ کوئی رنگیاں تصویراں ورگے ہوندے نیں، یار وی تقدیراں ورگے ہوندے نیں، جگ تے بوہتے ہاسے ونڈن والے، اندروں پاٹیاں لیراں ورگے ہوندے نیں، اندروں پاٹیاں لیراں ورگے ہوندے نیں۔ بھائی جی میچ شروع کراؤ، اگلا میچ شروع کروا دیو، مہربانی۔ 302 اور 322 شہزادہ، دونوں ٹیماں دا اک اک نمائندہ بھیج دیو۔ بھائی بلال، اک منڈا ایدھر بھیج دیو کاپی والے کول، میچ شروع کرا دیو، بڑی مہربانی۔ چوہدری زبیر امبرسریا جٹ بحرین والا اور ایہناں دے بردر بھائی بلال جٹ صاحب، ویل ڈن جی، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ میچ شروع کراؤ جی میچ، مہربانی۔ کہ نہ وی بولن تاں وی سوہنے لگدے نیں، نہ وی بولن تاں وی سوہنے لگدے نیں۔ بئی کجھ بندیاں دے ناں وی سوہنے لگدے نیں۔ دل وچ ہووے آس کسے دے آون دی، فیر ایہہ جھوٹے کاں وی سوہنے لگدے نیں۔ نہ وی بولن تاں وی سوہنے لگدے نیں، کجھ بندیاں دے ناں وی سوہنے لگدے نیں۔ دونوں ٹیماں دا اک اک نمائندہ آ جاؤ۔ شاہ جاوید فوجی صاحب موبائل یوز کر رہے نیں۔ آؤ بھائی جی، دونوں ٹیماں دا اک اک نمائندہ آ جاؤ تے میچ شروع کرا دیو۔ بھائی جی، تیسرے میچ واسطے دونوں ٹیماں ذہنی طور تے ریڈی، مہربانی۔ ہال دے وچ مکمل ہو کے ویٹ کرا کے گراؤنڈ تے بہنا سائیڈ تے۔ 245 تلونڈی ورسز 316 تلونڈی۔ کیا بات ہے، دونیں تلونڈیاں دے درمیان میچ ہوئے گا جی۔ یار میچ شروع کراؤ، ہلے دو میچ باقی جی۔ دوسرے میچ واسطے دونوں ٹیماں ساڈے گراؤنڈ چ موجود۔ بھائیا، ٹیم جیہڑی کھیڈن والی، مہربانی باہر آ جاؤ، دوسرا میچ کرا لئیے آپاں۔ رانا خالد جی، آہ بتھیاں چ بندے کلیئر کر دیو۔ تیسرے میچ واسطے دونوں ٹیماں مہربانی ریڈی جی۔ 245 تلونڈی اور 316 تلونڈی۔ لو جی، پہلی ریڈ، پہلا وارا۔ بلال امبرسریے دی ٹیم ولوں منڈا ریڈ پا رہیا، لالا بختو۔ چل وی لالا بختو، بالکل تیار بر تیار۔ بہت سوہنا کھڈاری لگن لگے اسد کنگ، اسد کنگ۔ اوہ کنگ کاہدا بائی جی، بھرنڈ چھیڑ لیا۔ آہ منڈا بائی جی کہندے پتا نئیں سیمنٹ کھاندا، اینا زور پکا لاندا جے، دھن دھن کرواندا، بہہ جا بہہ جا کرواندا۔ 302 نورپور۔ اسد، اک منڈا بھیج دے یار کاپی والے کول۔ پریشانی گجر۔ اوہ نئیں، اوتھے 55 چھیڑا نا اپنا، تے 245 تلونڈی۔ تیسرا میچ ہوئے گا 245 تلونڈی اور 4954۔ تیسرے میچ واسطے ریڈی۔ ایدھر ویکھنا پئے گا منڈا۔ آہ دیکھنا ویہریا ہویا گجراتیا شیر، لیکن نمبر دھاوی دے کھاتے نمبر ہو گیا۔ شانی جٹ لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ ایدھروں 322 شہزادے ولوں منڈا بالکل تیار بر تیار۔ جی، زندہ باد۔ لگ گیا جی چٹو بٹ، چٹو بٹ۔ کہندے بٹ سوہنا نہ ہووے تے گولی مار دیو۔ بٹ آپ وی سوہنا تے جپھے وی سوہنے لاندا جی۔ استاد احسان اللہ مہر دا شیر چٹو بٹ لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ بھا جی، نورپور دا کوئی بندہ کاپی والے کول نئیں آیا؟ جانی، اک منڈا بھیج دیو یار کاپی والے کول۔ آہ اینے لئی پھردا۔ لکھی چلو، کوئی مسئلہ نئیں ہے۔ رانا وقاص رضوی، اک لکھاں دیاں کھڑے دا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ لو جی، ریڈ پائے گا نوجوان بھٹی۔ کالا شاہ کالا میرا کالا دلدار تے گوریاں نوں دفع کرو۔ کالے شاہ موتی ہس کے لٹ لیندے بے پرواہ لوکی۔ کالا کنگ، کالے نوں کالا، کالا کنگ۔ بلے، بلے، بلے۔ کبڈی، کبڈی، کبڈی۔ نمبر دھاوی دے کھاتے نمبر ہو گیا، 322 شہزادہ۔ بلال امبرسریے دی اکیڈمی چ لکھاں دیاں کھڑے دا وادھا۔ ایہہ بلال امبرسریا بائی جی کبڈی وی ودھیا کھیڈدا تے پروموٹر وی تگڑے نیں۔ بھائی زبیر امبرسریا بحرین والا۔ آیو چٹھیا، زندہ باد جی۔ ریڈ پائے گا لالا بختو۔ چل وی لالا، پا ذرا ریڈ کھیڈ میدان دے وچ کہ ایویں بھولے قد بناواں دندے، او بہتے لمبے رکھ نئیں چھاواں دندے، تے راہواں وچوں راہ لبھنے پیندے، ایتھے لوکی اونج نئیں راہواں دندے۔ او لا کے ماریا جداں پٹھان ٹرک توں بسترا لاہ کے ماردا۔ جو مزہ نسوار میں، موٹر میں نہ کار میں، لاکھاں پوئی پوئی۔ نمبر کبڈر دے کھاتے۔ اگلی ریڈ پائے گا نوجوان جانی اندرا۔ او آ گیا اندرا، مہراں دا پت، مہر پرویز دا لخت جگر۔ دوئے پاسے منڈا گڈ پھڑدا ہویا ذیشان ایکم دا متر، لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ چل وی آ گیا منڈا زبیر، بالکل تیار بر تیار۔ چٹا نشور رنگ جیہی بہو ہوندی آ کہ چٹی چادر لاہ چھڈ کڑیے، پہن فقیراں لوئی، چٹی چادر تے داغ ہزاراں، کالی لوئی نوں داغ نہ کوئی۔ کالا کنگ، کالا کنگ، بلے، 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 بلے۔ چودھری یونس جٹ صاحب، آہ منڈا تہاڈے پنڈ دا، بلے بلے کرا گیا۔ اور تاڑی مار دیو کنگ دے ناں دی تاڑی۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کالا کنگ جی، ایدھر آنا جے۔ کنگ جی، ایدھر آنا جے، گھر دے پیسے گھر ہی جانے جے۔ ایدھر آؤ، 500 روپیہ تہاڈے واسطے حوصلہ افزائی۔ چودھری یونس جٹ صاحب جو پلیئراں دی قدر جاندے نیں، یاری کماؤنی جاندے نیں بائی جی، کہ سانوں دسنا نئیں پیندا اسیں کون ہنے آں۔ جنہاں پانیاں چ لوکی لوہن تاریاں، اوہ پانی اسیں پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ میاں عدنان صاحب بھٹھے والے، کیا بات آ میاں عدنان جی، بڑی مہربانی، ویلکم جی آیاں نوں۔ جدوں 521 چ میچ ہوندا، اوتھے وی ایہہ مکھ مہمان بندے نیں اور بہت پیار پریت سانجھی کردے نیں۔ بڑی مہربانی میاں عدنان صاحب بھٹھے والے۔ لگدا 13-14 ہزار روپیہ ریٹ چلدا ہن نا، مہنگائی ہو گئی جی۔ زندہ باد جی۔ ایدھر کنگ، کالا کنگ، دوآ ٹچ، دوسرے جپھے دی ٹرائی، پٹی تے کالا کنگ، بلے۔ بلے، بلے، بلے۔ کبڈی، کبڈی، کبڈی۔ آ تاڑی مار دیو، کالا کنگ۔ دھن دھن کرا گیا منڈا۔ لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ بڑی مہربانی۔ سٹیج تے بیٹھے مکھ مہماناں دی توجہ چاہواں گے، میاں عدنان صاحب بھٹھے والے جناب دی توجہ۔ ریڈ پائے گا منڈا شانی جٹ کہ ہم دعا لکھتے رہے، وہ دغا پڑھتے رہے، اک نکتے نے محرم سے مجرم بنا دیا۔ کوئی ہمسا ہے تو سامنے آئے، مردہ دل تو خاک جیا کرتے ہیں۔ جب بھی ان کی یاد آئی، اپنی گئی جوانی یاد آئی۔ بلے، بلے، بلے۔ ٹوکا، ٹوکا، ٹوکا۔ او تاڑی، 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 تاڑی۔ گھٹ پیڑی۔ آیا ٹوکیا، تاڑی ٹکا کے ہوندے۔ ٹوکیا آ جا ایدھر، ٹوکیا ایدھر آ، ایدھر آ یار۔ چودھری جورا جٹ، او ساڈا پردھان کھنڈیاں مچھاں والا جٹ، کہ مچھ رکھ لئی مروڑے والی تے شریکاں نوں مروڑ لگ گئے۔ ایہہ بائی جی یاری کماؤنی جاندا، نوجواناں نوں تھاپڑاں دین واسطے تشریف لے کے آئے، بڑی مہربانی۔ اور تمام آن والے دوستاں دا، مکھ مہماناں دا، پیر اسد بادشاہ صاحب جناب دی طرفوں شکریہ ادا کراں گے جو تشریف لے کے آئے، بڑی مہربانی۔ حاجی سلیم وپاری صاحب، بڑی مہربانی۔ جناب میاں عدنان صاحب بھٹھے والے، ریڈ پائے گا لالا بختو۔ چل وی بختو، بول ذرا دھاوا۔ اگے دیکھ رہیا کنگ ورگے سٹار، 2 نمبر توں ٹرائی کہ 2 نمبر دا بندہ وی بھیڑا، 2 نمبر دا بندہ وی بھیڑا تے دھندا وی بھیڑا تے جپھا وی بھیڑا۔ رانا علی دیکھ رہیا منڈا، راجپوتاں دا پت، لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ زندہ باد جی۔ ریڈ پائے گا منڈا چٹھیاں دا۔ زندہ باد جی۔ چودھری یونس صاحب، چٹھیاں دی کبڈی وی عروج تے آئی آ۔ 284 دے وچ حاجی نور ماہی چٹھا صاحب، جنہاں دا علاقے وچ بئی جی تگڑا ناں بولدا جے، کبڈی دے وچ وی دھن دھن کرائی۔ ایہہ منڈا چٹھیاں دا، لکھاں دیاں کھڑے دا کیتا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ کالا کنگ، کالا کنگ، بلے بلے کہ میری نچدی جوانی، پباں بھار سجنا، میری نچدی جوانی، پباں بھار سجنا۔ تیسرے میچ واسطے دونوں ٹیماں 316، 245 تلونڈی اور 49 چوئنڈا۔ دونوں ٹیماں بئی جی ویٹ کراؤ، مہربانی۔ ریڈ پائے گا جانی اندرا۔ چل وی اندریا، بول ذرا دھاوا۔ استاد عبدالخالق ٹونی، انٹرنیشنل کبڈی کھلاڑی دا چیلا، ریڈ پا رہیا کھیڈ میدان دے وچ۔ مہر پرویز دا لخت جگر۔ ایدھر دیکھ رہیا منڈا کنی والے نوں، ٹرائی ماری، لیکن نمبر جانی اندرے دے کھاتے۔ جیو اندریا۔ ریڈ پائے گا نوجوان بھٹی۔ چل وی بھٹیا، بول ذرا دھاوا۔ اگے 302 نورپور جٹاں، استاد احسان اللہ مہر دے شیر بالکل تیار بر تیار۔ ایدھر ویکھنا پئے گا رانا علی۔ رانا علی راجپوت، راجپوت، بلے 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 بلے، راہ ڈک کے کھلو گیا میرا نی بھابی سوہنا منڈا راجپوتاں دا۔ جیو منڈیا، دھن دھن، بہہ جا، بہہ جا۔ میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، کیا بات ہے۔ کجھ دیر توں بعد میرے سٹیج دی زینت میاں فرحان ارشد صاحب فرنیچر والے۔ ایدھر آ گیا منڈا چٹھیاں دا۔ جنید چٹھا، جنید چٹھا، بلے بلے بلے، کبڈی، کبڈی، کبڈی۔ جیو چٹھیا، نمبر کبڈر دے کھاتے۔ میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، زندہ باد جی۔ بن جا رہے نیں ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار۔ لالا بختو دی ریڈ۔ چل وی راجا، بول ذرا دھاوا۔ آہ دیکھ رہیا باہر رمضان صاحب، مان کردے لالے بختو دے، نمبر کبڈر دے کھاتے۔ میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، زندہ باد جی، زندہ باد۔ شانی جٹ ریڈ تے، پنڈ 302 نورپور جٹاں۔ میاں فرحان ارشد صاحب، بڑی مہربانی۔ فرنیچر والے ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار۔ کیا بات آ میاں صاحب، دھن دھن والے ساڈے مہان پروموٹر، ہر سال دی طرح بن جا رہے نیں میرے سٹیج دا ہار تے شنگار۔ دوجے پاسے جی۔ میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، بڑی مہربانی۔ میاں عدنان صاحب بھٹھے والے، کیا بات ہے، بڑی مہربانی میرے استاد دی زینت۔ ویلکم تے جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً مرحبا۔ میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، بڑی مہربانی۔ ریڈ پائے گا جانی اندرا، چل وی اندریا، کرا دے دھن دھن، بہہ جا بہہ جا، بلے بلے بلے۔ آہ دیکھدا کہ بھڑ پے گیا سانھاں دا کبڈی دے میدان اندر، پتہ لگدا اے جاناں دا۔ بھائی شہزاد بلا جی، ایدھر دھن دھن والا ماحول بنیا ہویا۔ ریڈ تے نوجوان آ گیا بھٹیاں دا پت، میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، بڑی مہربانی، ودھیا بزنس مین۔ نال نال میاں عدنان صاحب بھٹھے والے، بڑی مہربانی، شکریہ ادا کردے اچیچے طور تے۔ ہاں جی سلیم وپاری صاحب، توجہ کرنی جے۔ آہ ہے بلے بلے رانا نصیر صاحب، آہ کبڈی دے ودھا، اج کبڈی دی ہوندی ہوئی دھن دھن، بہہ جا بہہ جا۔ 520 دی دھرتی، دوسرا میچ دا پہلا ہاف۔ آہی تگڑے آ سارے ای تے کافی رکھی آ۔ تیسرے میچ واسطے ٹیماں ریڈی، بڑی مہربانی۔ نہیں، ایہہ بندہ ای سیانا جی، سپیشل سدیا سی۔ ریڈ پائے گا نوجوان راجپوتاں دا پت، رانا وقاص رضوی۔ چل وی نوجوانا، بول ذرا دھاوا۔ اگے دیکھ رہیا 2 نمبر توں ٹرائی کنگ۔ آہ دیکھ رہیا ٹوکا، ٹوکا، لیکن نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ آن والے تمام دوستاں دا، مہماناں دا ویر اسد بادشاہ صاحب دی طرفوں شکریہ ادا کردے۔ It's okay. ایدھر دیکھ رہیا راجپوت رانا علی، رانا علی، ڈبل ٹچ، نہ گلی نہ ڈنڈا، نہ گیند نہ بلا۔ ایہہ آ ساڈی ماں کھیڈ کبڈی، بندہ کلے نوں کلا۔ اور حاجی سلیم وپاری صاحب ہلکا ہلکا مسکرا رہے نیں اور میچ انجوائے کر رہے نیں، بڑی مہربانی۔ اور دوئے پاسے میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، ساڈے اج دے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے، جناب دی پوری سنگت نوں ویلکم، جی آیاں نوں۔ جنید چٹھا، چل وی چٹھیا، بول ذرا دھاوا۔ کہ ایویں ڈھولے کنڈ پڑاواں دندے، اوہ بہتے لمبے رکھ نہیں چھاواں دندے۔ راہواں وچوں ای راہ لبھنے پیندے، ایتھے لوکی اونج نہیں راہواں دندے۔ میاں عدنان صاحب، ایتھے لوکی اونج نہیں راہواں دندے۔ ایدھر راجپوت رانا علی، رانا، رانے تے رانا، بلے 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 بلے، کبڈی، کبڈی، کبڈی۔ جو رانے نے کہہ تا، اوہ کہہ تا۔ پتی نوں ٹچ جی۔ بھا جی، امپائر دا فیصلہ۔ رانا علی بیٹا، پچھے ہو جا، پچھے ہو جا۔ امپائر دا فیصلہ اٹل ہووے گا، جیہدے ول اشارہ ہویا نمبر اوہدے ول ہووے گا۔ نمبر ہو گیا کبڈر دے کھاتے، نمبر ہو گیا 322۔ شہزادہ زندہ باد، بلال امبرسریا جٹ، ودھیا کوچ بائی جی، دیکھدا ہویا اج گراؤنڈ دے وچ۔ آ گیا منڈا جٹاں دا، چل وی شانی جٹ، پاک پتن دی دھرتی تے جا کے ٹاپ دیاں ریڈاں مارن والا منڈا، 360 دی دھرتی دے وچ بیسٹ ریڈر ہون والا منڈا، 301 دی دھرتی تے دھن دھن کرواؤن والا۔ لیکن اگے، اگے، اگے ٹوکا، بلے بلے بلے، کہ پھس گئی جان شکنجے اندر، جو بیلنے دے وچ گنا۔ تاڑی، آہا آہا، بلے بلے بلے، کبڈی کبڈی۔ اور تاڑی مار دے ٹوکے دے ناں دی تاڑی۔ ریڈ پائے گا لالا بختو۔ چل وی لالا بختو دی ریڈ۔ لالا بختاور بختو، رانا علی، راجپوتاں دا پت۔ آہ دیکھ رہیا لین دے بالکل کول، دھن دھن کرواؤندا ہویا کہ پھس گئی جان شکنجے اندر، بلے بلے بلے۔ لالا بختو وی سیانا کھلاڑی، لکھاں دے انکڑے دا کردا ہویا وادھا۔ میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، بڑی مہربانی۔ میرے سٹیج دا ہار تے شنگار، جناب دی تمام سنگت دا ویلکم تے جی آیاں نوں۔ ریڈ پائے گا جانی اندرا۔ شہزاد بلا جی، آہ منڈے دی کبڈی ویکھن والی جے، وڈے کلباں دے وچ منڈا کبڈیاں پاؤندا جے اور اپنے گرو دا شملہ اچا کردا۔ جانی اندرا، سٹائلش کبڈی کھلاڑی۔ دوئے پاسے دیکھ رہیا، آئے ہائے ساگر چیتا ٹرائیاں کردا ہویا، لیکن نمبر جانی اندرے دے کھاتے۔ اور پٹاں تے تھاپیاں وجدیاں ہوئیاں، بلے بلے ہوندی ہوئی، دھن دھن ہوندی ہوئی کھیڈ کبڈی والی۔ اور تمام دوستاں دا شکریہ ادا کردے، میرے سٹیج دا ہار تے شنگار، بڑی مہربانی۔ ریڈ پائے گا نوجوان بھٹی۔ تیسرے میچ واسطے ٹیماں، آ جاؤ بائی جی، تیسرے میچ واسطے ٹیماں ویٹ کراؤ۔ ڈبل ٹچ، نمبر بھٹی دے کھاتے۔ اور ساڈے تیسرے میچ دے مہمانِ خصوصی میرے سٹیج دی زینت میاں فرحان ارشد صاحب فرنیچر والے۔ کیا بات اے، ساڈے برانڈ پروموٹر، نال نال میرے سٹیج دی ہار تے شنگار، زندہ باد میاں عدنان صاحب بھٹھے والے، بڑی مہربانی۔ ریڈ پائے گا نوجوان چٹھیاں دا پت جنید چٹھا۔ چٹھا، بلے بلے بلے، منڈا وی جی سیانا کبڈی کھلاڑی آ۔ لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ اور رانا جاوید صاحب، بڑی مہربانی، شکریہ ادا کرنے اچیچے طور تے۔ اور ایدھر ساڈے بھراواں ورگا یار پجیا 160 کالیکی دی دھرتی توں، بھائی جواد صاحب، بڑی مہربانی، ویلکم جی کہنو۔ ایدھر ریڈ پائے گا نوجوان، بالکل تیار بر تیار، کالا، آئے ہائے بلے۔ آ کنگ دھن دھن کرا گیا، اسد کنگ۔ ٹاپ the جاپھی بھائی جی، کیہڑے جاپھی منے جاندے، 302 نورپور جٹا، استاد احسان اللہ مہر دی اکیڈمی چ، لکھاں دیاں کھڑے دا وادھا۔ اور ایدھر ریڈ تے رانا وقاص۔ چل وی راجپوتا، بول ذرا دھاوا۔ زندہ باد۔ ریڈ پائے گا لالا بختو۔ چل وی لالا بختو، بول ذرا دھاوا۔ پیر اسد عباس صاحب، کہ سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر، وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے مال برابر۔ اکھیاں دا جے چانن مر جے، نیلا پیلا لال برابر۔ مرشد جے نہ راضی ہووے، مجرا ناچ دھمال برابر۔ اتوں اتوں ہسدے پئے نیں، اندروں سب دا حال برابر۔ اتوں اتوں ہسدے پئے نیں، اندروں سب دا حال برابر۔ ریڈ تے نوجوان، کبڈی پائے گا جانی اندرا۔ چل وی اندریا، بول ذرا دھاوا۔ کہ تینوں عزتاں بخشیاں رب سوہنے، سب اندرا اندرا کہندے نیں۔ میں جا کے ویکھیا ہر تھاں تے، تیرے ناں دے رولے پیندے نیں۔ جد ریڈ پاون لئی آویں گا، سب تیرا رستہ ویہندے نیں۔ تیری پیندی ریڈ نوں ویکھن لئی اک دوجے دے نال کھہندے نیں۔ جانی اندرا لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ اگے ریڈ پائے گا 322 شہزادہ۔ آ دیکھ رہا کالا کنگ، بالکل شوکت سپاں والے طرح منڈے نے سٹاپ کیتا۔ ماری ہوئی قینچی، بلے بلے بلے۔ چوہدری یونس جان صاحب، آہ منڈے دا لگ چیک کرنا جے۔ جان بالکل گھٹ لیکن لگ چ منڈا تگڑا۔ بلے بلے کرواندا ہے، لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا 302 نورپور جٹا۔ تیسرے میچ واسطے دونوں ٹیماں گراؤنڈ چ تشریف لیاؤ، بڑی مہربانی۔ پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ حاجی سلیم وپاری صاحب، بڑی مہربانی۔ جناب بھائی اختر صاحب، بڑی مہربانی۔ شہزاد بلا جی، آئے ہائے، بلے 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 بلے، اوہ لا کے ماریا منڈے نے۔ پوائنٹ ہو گیا جٹ دے کھاتے۔ شاہ جاوید فوجی صاحب، بڑی مہربانی۔ بھائی عبدالرحمن صاحب، بڑی مہربانی۔ اور نال نال بھائی عرفان صاحب، 520۔ چوہدری یونس جٹ صاحب، چونہہ ڈیریاں والا ساڈا مہان متر۔ رانا نصیر صاحب، 521، بڑی مہربانی۔ بھائی اقبال صاحب، بھائی کامران صاحب، بھائی بلال صاحب، جناب وقاص صاحب، بڑی مہربانی۔ اور ایدھر ساڈے تیسرے میچ دے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے، ساڈی اج دی جائیں دے لاڑے، میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، بڑی مہربانی۔ میاں عدنان صاحب بھٹھے والے، بڑی مہربانی جی۔ ریڈ پائے گا نوجوان جنید چٹھا۔ چل وی چٹھیا، بول ذرا دھاوا۔ کہ ایویں آؤندے جاندے لنگھ گئی، زندگی اکھ جھمکاؤندے لنگھ گئی۔ اپنا آپ نہ راضی ہویا، اپنا آپ مناؤندے لنگھ گئی۔ اٹھ کے پلہ جھاڑ کے اپنا، ہوراں نوں ورتاؤندے لنگھ گئی۔ اکو واری عشق کمایا، اکو وار نبھاؤندے لنگھ گئی۔ آہ لگ گیا ٹوکا۔ آہ دیکھ رہا 322 شہزادہ، بلال امبرسریا جٹ جی، او جٹا۔ بلے بلے بلے۔ بھا جی، ایہہ جیہڑیاں ٹیماں آئیاں نا، سائیڈ تے ہو کے بہہ جاؤ۔ تیسرے میچ واسطے جیہڑیاں ٹیماں آئیاں نا، سائیڈ تے ہو کے بہہ جاؤ بھا جی، رش جیہا نہ پاؤ، مہربانی جی۔ او کنگ، او من گیا تینوں کالا کنگ، دھن دھن کرا گیا منڈا۔ ہاف دے نمبر سانجھے کرو جی۔ 322 شہزادے دے پوائنٹ واہوا سارے، 302 نورپور دے ہے 28۔ زندہ باد جی۔ تیسرے میچ واسطے وی ٹیماں ریڈی۔ جی میچ جلدی شروع کرا دیو۔ پیر اسد عباس صاحب، بڑی مہربانی، میرے سٹیج دی زینت۔ اور جناب دی طرفوں آن والے تمام دوستاں دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ بھائی انوار صاحب، بڑی مہربانی۔ میاں انوار صاحب، 521۔ سفیان چنگیاڑا دے جنے وی شاگرد آئے آ، سب نوں ویلکم تے جی آیاں نوں۔ اور جنے دوست وکھ وکھ پنڈاں توں، وکھ وکھ شہراں تشریف لے کے آئے، سب نوں ویلکم تے جی آیاں نوں۔ ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا۔ میچ شروع کرا دیو باجی، میچ شروع کراؤ، مہربانی۔ ہلے دو میچ باقی جے۔ پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ چل وی نوجوان، ریڈ پائے گا 302 نورپور جٹاں۔ استاد احسان اللہ مہر دا شیر بالکل تیار بر تیار۔ چل وی گبھروآ، بول ذرا دھاوا۔ اگے دیکھ را آ گجراتیا شیر۔ زندہ باد جی۔ رانا احسان صاحب، توجہ کرنی جی۔ رانا نوید صاحب، آہ دیکھو ذرا تہاڈا متر پھڑ گیا نگٹا۔ بلے بلے بلے، لیکن نمبر جاپھی دے کھاتے۔ رانا خالد صاحب دی وسل دسدی ہوئی کہ نمبر جاپھی دے کھاتے۔ اور آن والے تمام دوستاں دا، مہماناں دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ پیر اسد بادشاہ صاحب زندہ باد، حاجی سلیم وپاری صاحب بڑی مہربانی، جناب چوہدری اختر صاحب بڑی مہربانی، شہزاد بلا صاحب بڑی مہربانی، اور نال نال شاہد جاوید فوجی صاحب بڑی مہربانی۔ ایدھر رانا علی پیرو گاڈر صاحب دی وسل کہ ڈبل ٹچ۔ نمبر دھاوی دے کھاتے، نمبر 322 شہزادہ۔ اور تیسرے میچ واسطے وی 2، ہاں، 2 منٹ۔ اوکے جی، جانی اندرا ریڈ پائے گا، نوجوان جانی اندرا، مہر پرویز دا لخت جگر منڈا۔ آہ دیکھ را ہس ہس کے ریڈاں پاؤن والا استاد عبدالخالق ٹونی دا شیر بالکل تیار بر تیار۔ چل وی اندریا، بول ذرا دھاوا۔ اگے چار جاپھی ڈھوکے ورگے سٹار۔ بلے بلے، آہ دیکھ را گجراتیا شیر، لیکن نمبر، بھج او بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ نمبر ہو گیا کمانڈر دے کھاتے۔ اگلی ریڈ 322 شہزادے ولوں، منڈا بالکل تیار بر تیار۔ آ رانا علی پیکج لایا ہویا جپھیاں دا، دھن دھن ہوندی ہوئی، گٹ پھڑیا ہویا، بینی پھڑی ہوئی، نال دھون دا آسرا کیتا ہے منڈے نے، لا کے سامنے کیتا جے۔ بلے، کبڈی، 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 کبڈی۔ چھوڑ دیو، نمبر جاپھی دے کھاتے نمبر۔ رانا علی اپنی اکیڈمی چ وادھا کر گیا۔ ایدھر ایہدے بندے کھڑے، تاڑی مار دیو، تاڑی ٹکا کے آؤندے پنجابیو۔ اج پنجابیاں دا ودھیا اکٹھ، 520 دی دھرتی۔ بابا لاہوری شاہ کبڈی کپ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کہ زندگی زندہ دلی کا نام ہے، مردہ دل تو خاک جیا کرتے ہیں۔ جب بھی ان کی یاد آئی، اپنی گئی جوانی یاد آئی۔ ایدھر ویکھنا پئے گا۔ اک ہوندا 19-20، اک ہوندا 19-81۔ جی، چل وی بھٹی۔ آ گیا نوجوان بھٹی، بالکل تیار بر تیار۔ ایدھر رانا علی، رانا علی، کسی کو چھیڑ لیا آپ نے؟ جو رانے نے کہہ تا، اوہ کہہ تا۔ نمبر ہو گیا رانا علی دے کھاتے۔ اگلی ریڈ پائے گا نوجوان جنید چٹھا۔ مٹھا جیہا سبھا نوجوان دا، چٹھیاں دا پت۔ چل وی چٹھیا، بول ذرا دھاوا۔ آ 2-3 دن پہلاں منڈا پاکپتن دی دھرتی تے بہہ جا بہہ جا کروا کے آیا۔ ایدھر دیکھ را منڈا گٹا چک گیا۔ آہ دیکھ را، بلے بلے بلے، گٹ دا ناپ لے گیا۔ آہ ٹوکا، ٹوکا وڈھ کھانا۔ بلے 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 بلے۔ آہ تاڑی، تاڑی، تاڑی۔ بلے، ایہہ ایسی تیسی مہک ملک دی۔ کبڈی خون منگدی اے، مہک ملک آئی فون منگدی اے۔ نمبر جاپھی دے کھاتے۔ ایدھر ریڈ تے آ گیا گگی اسامہ، لیکن ایدھر دیکھ را کنگ۔ آ لتاں چک گیا منڈا۔ آہا، کیا بات ہے۔ عاصم جٹ۔ چل وی نوجوان عاصم جٹ ویرے تے بالکل تیار بر تیار۔ منڈا جٹاں دا۔ ایہہ ویکھنا پئے گا کیہنوں مارے گا ٹچ۔ 30 سکنٹاں دے محتاج کبڈی۔ رانا ساگر، رانا ساگر راجپوت، بلے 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 بلے، گٹ پھڑیا ہویا، پینی پھڑی ہوئی کہ گھٹ کے پھڑ لئی بانہہ وے جین جوگیا۔ لیکن نمبر جٹ دے کھاتے۔ ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ نمبر دھاوی دے کھاتے۔ ریڈ پائے گا نوجوان بھٹی۔ کالا شاہ کالا میرا کالا اے دلدار، تے گوریاں نوں دفع کرو۔ کالے شاہ موتی ہس کے لٹ لیندے بے پرواہ لوکی۔ لمبے بال بلوچاں دے سانوں برباد کر چھڈیا آکھے لگ کے لوکاں دے۔ کالا کنگ، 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 بلے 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 بلے۔ اک پاسے سانولا رنگ، دوئے پاسے کالا شاہ کالا۔ بلے، کبڈی، کبڈی، کبڈی۔ نمبر دھاوی دے کھاتے۔ جی زندہ باد۔ ریڈ پائے گا جانی اندرا۔ چل وی اندریا بول ذرا دھاوا۔ کہ امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا، چڑھے کماد دی ریس نہ کوئی جے نہ لگے تیلا، پر جوانی سب توں سوہنی بھیڑا چھیکڑ ویلا۔ نمبر کبڈر دے کھاتے۔ تیسرے میچ واسطے ٹیماں گراؤنڈ تے جے۔ بھائی عتیق جی، ٹیماں ریڈی نیں تیسرے میچ لئی؟ اوکے جی۔ اس توں بعد ٹیماں لائن اپ کروا دے تیسرے میچ واسطے۔ مہماناں دا تعارفی پروگرام ہوئے گا، فیر میچ شروع جی۔ کی کڈھنا جی ہن؟ جی، چل وی جٹا بول ذرا دھاوا۔ عاصم جٹ، پنڈ 302 نورپور جٹاں۔ آہ دیکھ رہیا منڈا کنی والا، گٹ پھڑن دی کوشش کہ گھٹ کے پھڑ لئی میں تیری بانہہ تے چھڈاؤن لئی وکیل کر لے۔ آیو صدقے تیرے۔ جی بھائی محبوب باجوہ جی، بڑی مہربانی، ادھر کبڈی ویکھنی جے۔ زندہ باد، منڈا جٹیاں دا، بالکل تیار بر تیار۔ آیو تھکے۔ ادھر ہن تاں 521 والا سٹاپ وی لنگھ گیا جی منڈا۔ نمبر دھاوی دے کھاتے۔ آئی کہ کبڈی۔ 4954 ورسز 520، بابا لاہوری شاہ کبڈی کلب۔ بابا لاہوری شاہ کبڈی کلب 520 ورسز 54۔ دونوں ٹیماں دے درمیان میچ ہوئے گا۔ زندہ باد جی۔ جی آہ کبڈی لاسٹ والی جی، زندہ باد جی۔ جی زندہ باد۔ جی بلال بھائی، it's okay کر دیو۔ اس میچ توں جیتو ٹیم 302 نورپور جٹاں۔ رانا جی آ لین دے۔ چلو جی، زندہ باد جی۔ اس میچ توں جیتو ٹیم ہو گئی جی 302 نورپور جٹاں۔ تیسرے میچ واسطے ٹیماں لائن اپ کروا دیو جی۔ 4954 ورسز بابا لاہوری شاہ کبڈی کلب 520۔ میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، کیا بات ہے میرے، بنے نیں سٹیج دا ہار تے شنگار، ساڈے تیسرے میچ دے مہمان خصوصی۔ رانا اکرم جی، سٹیج تے رابطہ کریو جی، رانا اکرم گھگ جی، سٹیج تے رابطہ کریو، مہربانی۔ بدل گئے ہیں وہ حالات کی طرح، جب بھی ملے ہیں تو پہلی ملاقات کی طرح۔ ٹیماں لائن اپ کروا دیو جی، مہربانی، ٹیماں لائن اپ جی۔ کہ بھکھے رج وی جان تے بھکھے رہندے گل بات بدل نہیں جاندی۔ نویں کپڑے پا کے شودیاں دی اوقات بدل نہیں جاندی۔ بیلی ٹھگیاں کرن تے دکھ لگدا، کائنات بدل نہیں جاندی۔ پٹا سونے دے کتے گل پائی گئے، اوہدی ذات بدل نہیں جاندی۔ جی مہربانی، دونوں ٹیماں لائن اپ جی۔ ٹیماں لائن اپ جی، مہربانی، مہمان لیاؤ جی۔ دونوں ٹیماں لائن اپ، تیسرے میچ واسطے دونوں ٹیماں لائن اپ کروا دیو جی۔ چوہدری اختر جی، ٹیماں لائن اپ کرواؤ۔ آہ لالا بختو ویرا۔ بلال بھائی، جت ہار مقدراں دی، منڈے ودھیا، سیٹ ودھیا، انشاءاللہ اگر آپاں جڑے رہواں گے، ایہہ سماں دور نہیں جدوں اپنی ٹیم وی دھن دھن کرایا کرے گی، بہہ جا کروائے گی۔ آؤ جی، مہربانی جی۔ بھائی زبیر امبرسریا جٹ، بھائی بلال امبرسریا جٹ۔ جی بلال جٹ، ودھیا ٹیم جوڑی بھرا نے، اج پوری دھن دھن کرائی آ، بہہ جا بہہ جا کرائی۔ بلال امبرسریا جٹ، زبیر امبرسریا جٹ۔ 322 شہزادہ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جی مہمان لے کے آؤ جی۔ میاں فرہاد اختر صاحب فرنیچر والے۔ کیا بات ہے، ساڈے اج دے پردھان، ساڈے اج دے مکھ مہمان۔ دونوں ٹیماں دے نال سال کے پروگرام۔ آہا، جیو۔ میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، چوہدری یونس جٹ، اپنے دیہڑا پردھاناں نوں پورا پروٹوکول۔ شہزاد بلا جی، چوہدری اختر جی، بڑی مہربانی۔ آن والے مہماناں نوں پورا پروٹوکول، پوری عزت، پورا مان دے رہے نیں۔ دس رہے نیں کہ اسیں پنجابی آں، پنجابی ورثے دے نال محبت کردے آں۔ پنجابی کھیڈاں، کیا بات ہے۔ یوٹیوب دا ودھیا پیج، اج دے دیہاڑے the live match جی۔ استاد باسو صاحب، بڑی مہربانی۔ 4954 استاد باسو جی، بڑی مہربانی جی۔ اودھر دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام۔ میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، بڑی مہربانی جی۔ میاں عدنان صاحب، بڑی مہربانی۔ میاں عدنان صاحب بھٹھے والے، اچھے انتظام توں خوش ہو کے، پنجابی مٹھے بولاں توں خوش ہو کے جناب دی طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ یقیناً اپنے آن دا ثبوت دتا۔ چاہے 520 the ground ہووے یا 521 the ground ہووے، ایہناں دوستاں نے ہمیشہ محبتاں سانجھیاں کیتیاں۔ بڑی مہربانی جی۔ جی حاجی شفیق صاحب، بڑی مہربانی۔ حاجی شفیق صاحب، حال مکی، سعودی عربیہ، ویلکم تے جی آیاں نوں۔ دوجے پاسے میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، کیا بات ہے۔ اوہ آ گئے ساڈے اج دے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے۔ دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام توں بعد میرے سٹیج دا ہار تے شنگار۔ پنجابی کھیڈاں زندہ باد، یوٹیوب دا ودھیا پیج، اور سارے بھائی دوست ایہناں نوں فالو وی کرو، لائک we کرو، بہت ودھیا پیج آ ساڈا یوٹیوب دا۔ حاجی فرحان صاحب، بڑی مہربانی، ویل ڈن جی، زندہ باد۔ آ گیا میاں فرحان ارشد صاحب شو روم والے، بڑی مہربانی جناب دی طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی، محبت دا شکریہ، ویلکم جی۔ جی فرحان علی صاحب، بڑی مہربانی۔ حاجی یوسف چوہدری یونس جان صاحب، بڑی مہربانی۔ اپنے دوستاں دی آمد دی خوشی چ 1000 روپیہ حوصلہ افزائی۔ بھائی فرحان علی جی، بڑی مہربانی۔ پنجاب دیاں کھیڈاں، کیا بات ہے جی، پنجاب دیاں کھیڈاں، بڑی مہربانی، دھنواد کردے، شکریہ ادا کردے جی۔ ایدھر ویکھنا پئے گا منڈا سہیلا جٹ، کیا بات آ، دیکھ رہیا منڈا سہیلا جٹ، سوہنا گٹ بنایا ہویا منڈے نے۔ آئے ہائے، کیا بات ہے۔ بابا لاہوری شاہ کبڈی کلب 520۔ ریڈ پائے گا نوجوان مہرا جٹ۔ ایہہ منڈے دا لگ چیک کرنا جی، منڈے دے ٹچ چیک کرنے جی، بالکل کلیم اللہ جٹ طرح منڈا ریڈ بولدا۔ چل وی نوجوانا بول ذرا دھاوا۔ میاں عدنان صاحب بھٹھے والے، بڑی مہربانی جناب دی طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی۔ آ چوہدری یونس جٹ صاحب چونہہ ڈیرے والا جناب دی طرفوں 1500 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی، محبت دا شکریہ۔ دھن بھاگ کھڑے متھے، جی آیاں نوں۔ میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، بڑی مہربانی جناب دی طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی۔ بھائی علی صاحب، بڑی مہربانی، 500 روپیہ حوصلہ افزائی۔ ایدھر ویکھنا پئے گا بھالو، راجا بھالو۔ بلے بلے بلے، اب کہاں جائے گی میری بلبل؟ بلے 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 بلے، کبڈی کبڈی۔ حاجی شفیق صاحب سعودیہ والے، حاجی صاحب توجہ کرنی جے۔ ایدھر بھیڑ پے گیا سانھاں دا، کبڈی دے میدان اندر پتہ لگدا اے جاناں دا۔ پنجاب دیاں کھیڈاں زندہ باد یوٹیوب دا ودھیا پیج، ایہناں دوستاں دا وی شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ رانا زین 85 والا، چل وی نوجوانا بول ذرا دھاوا۔ رانا بابر مان کردا اس نوجوان تے۔ آہ دیکھ رہیا منڈا کنی والا ٹرائی کردا ہویا، 49 چوینڈے دی دھرتی، لیکن نمبر دھاوی دے کھاتے۔ 49 چوینڈے دا اک نمائندہ بھیج دیو بھا جی ایدھر۔ صاحب آسا جی، نہیں نہیں، ایدھر بھیجو کاپی والے۔ ٹھیک ہو گیا۔ علی جوڑا لگا، علی جوڑا مان لگا۔ دوجے پاسے دیکھ رہیا علی جوڑا، کیا بات اے، دیکھ رہیا منڈا۔ دو ویر کبڈی کھیلدے کہ رب سوہنیا مینوں دو پت دئیں، اک منشی تے اک پٹواری۔ تن ویر بھا جی کبڈی دی سیوا کر رہے نیں۔ آہ دیکھ رہیا مانے دا چھوٹا بھائی پوری دھن دھن کراندا اے، لکھاں دیاں کھڑے دا وادھا اپنی ٹیم دے کھاتے اور تمام مہماناں دا۔ اپنے پیر اس میچ توں بعد چوتھا میچ ہوئے گا 285 ورسز 316 تلونڈی۔ میچ واسطے وی آ جاؤ۔ وسیم بابا آئے ہوئے، مینوں کون نہیں جاندا۔ وسیم بابا آرمی والا نوجوان بالکل تیار بر تیار۔ دوئے پاسے دیکھ رہیا کڑماں والی جپھی پا گیا منڈا۔ 49 چوینڈے دی دھرتی کہ میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ زندہ باد جی، نمبر جاپھی دے کھاتے۔ پوائنٹ کہندے 3-3 برابر، تاڑی مار دیو۔ اج دے دیہاڑے دا تگڑا میچ۔ چل وی گبھروا بول ذرا دھاوا، بڑی مہربانی۔ حاجی شفیق صاحب حال مقیم سعودی عربیہ، پگ بنھ ویر میرے سٹیج دی زینت۔ بھالو راجا آیا تیرے صدقے، وڈے میچاں دے وچ منڈا آل اوپن دے وچ وی بہہ جا بہہ جا کرواندا، لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ اکبر ڈپٹی، چل وی نوجوانا بول ذرا دھاوا، اکبر ڈپٹی۔ اس منڈے نے 192 اوجلے دی دھرتی، مرید والی دی دھرتی تے بہت ٹاپ دیاں ریڈاں ماریاں۔ اگلے پاسے ریڈ پائے گا نوجوان بالکل تیار بر تیار۔ چل وی گبھروا بول ذرا دھاوا۔ بڑی مہربانی جناب میاں عدنان صاحب بھٹھے والے جناب دی پوری سنگت نوں ویلکم، جی آیاں نوں۔ حافظ ساجد صاحب، میاں یعقوب صاحب۔ میاں یعقوب صاحب، بڑی مہربانی۔ حافظ ساجد صاحب، بڑی مہربانی۔ حافظ ساجد صاحب نال ملاقات ہوئی اے جی۔ ہاں دوست، پہلی دفعہ ہوئی اے ملاقات جی، بڑی مہربانی جی۔ ایدھر ویکھنا پئے گا جی، جوڑ تگڑا، بلے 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 بلے، آہا، لائن ٹچ، نمبر جاپھی دے کھاتے۔ جی حافظ صاحب، بڑی مہربانی، ویلکم، جی آیاں نوں۔ آہ منڈا جٹاں دا پت، بالکل تیار بر تیار۔ چھوٹا کلیم اللہ جٹ کہندا ہوندا بئی اس منڈے نوں، ٹچ ودھیا۔ جی میاں منان کہندے ٹرائی کر رہیا جے، خوبصورت نام منڈے دا میاں منان، بہت ہی اچھا نام۔ ٹرائی پوری، ریڈ پائے گا نوجوان بالکل تیار بر تیار۔ جی بھٹھے والیو توجہ کرنی جی، آہ منڈا 49 چوینڈے دی دھرتی کہ ایویں پولے قد پڑاواں دیندے، او بہتے لمبے رکھ نہیں چھاواں دیندے، راہواں وچوں ای راہ لبھنے پیندی، ایتھے لوکی اونج نہیں راہواں دیندے۔ آئے ہائے، زندہ باد جی۔ ایدھر ویکھنا جے پیر اسد بادشاہ صاحب، آہ منڈے دا لگ چیک کرنا جی۔ منڈا لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ رانا جنید، چل وی راجپوتاں دا پت رانا جنید ریڈ پائے گا، پنڈ 285 دی دھرتی۔ چہرہ جاپھیاں چ بولدا ہویا دھاوا رانا، رانا زین، زندہ باد جی۔ پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ کہ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلا وانگ اکائی اے زندگی۔ ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کد سرپائی اے زندگی۔ دشمن دی اکھ وچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ حافظ صاحب، دشمن دی اکھ وچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ اج ساڈے راٹھ آئے ہوئے، لہندا پنجاب سجیا ہویا 520، ضلع ٹوبہ ٹیک سنگھ دی دھرتی۔ ہر سال دی طرح وکھ وکھ پنڈاں توں آن والے پنجابی متر، کبڈی نوں پسند کرن والے جی، کبڈی دے پردھان، سب نوں ویلکم تے جی آیاں نوں۔ وسیم بابا وارے تے اگے آ دیکھ رہیا منڈا کنی والا، ٹرائیاں کردا ہویا، لیکن نمبر وسیم بابا اپنی اکیڈمی چ لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ کہ چوگی دیاں کناں وچ کچ دیاں مندراں، چوگی دیاں کناں وچ کچ دیاں مندراں، مندراں دے وچ تیرا منہ دسدا۔ میں جیہڑے پاسے جاواں مینوں توں دسدا، میں جیہڑے پاسے جاواں مینوں توں دسدا۔ اور تمام آن والے مہماناں دا، ٹیماں دا اپنے بابا جی دی طرفوں شکریہ ادا کردے، بڑی مہربانی جی، ساڈے ٹورنامنٹ دا حصہ بنے۔ ایدھر ریڈ پائے گا اکبر ڈپٹی، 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 بلے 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 بلے، اگے کرنل، لیکن نمبر ڈپٹی دے کھاتے، نمبر ہو گیا دھاوی دے کھاتے۔ زندہ باد جی۔ بھائی عتیق ورک صاحب نوجواناں نوں ودھیا ٹریننگ کرواندا جی، چاہے ویٹاں دی کبڈی ہووے یا آل اوپن ہووے، ہمیشہ ودھیا سیٹ جوڑ کے لیاندا۔ ایہناں دوستاں دا دھنواد کردے آں، شکریہ ادا کردے آں، بڑی مہربانی۔ ایدھر دیکھ رہیا منڈے نے سوہنی پکڑ بنائی ہوئی، ماری ہوئی قینچی۔ علی حسن زندہ باد جی۔ بھائی جیہڑے بندے علی دے نال نال پیار کردے، اک واری تاڑی تے مارو نا، تاڑی مار دیو پنجابیو۔ زندہ باد جی۔ چل وی جٹا بول ذرا دھاوا، کہ بھاویں پنڈ دے وچالے چوکی آ، جٹ پٹھیاں کماں دا شوقی آ، جٹ پٹھیاں کماں دا شوقی آ۔ زندہ باد۔ بالکل نوجوان چھوٹے چھوٹے پب دھردا ہویا۔ عمیر جٹ زندہ باد جی۔ مہرا کہندے منڈے نوں پیار دے نال۔ اک ودھیا کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ اج ودھیا ماحول۔ بابا کاشی جی، بڑی مہربانی، تہاڈا وی شکریہ ادا کردے۔ پتہ نہیں کہندا دھاراں لے کے صافا بنھ لیا تسیں۔ نمبر کبڈر دا ایدھر ویکھنا پئے گا۔ ڈبل ٹچ، نمبر ہو گیا دھاوی دے کھاتے، نمبر ہو گیا جاپھی دے کھاتے۔ زندہ باد جی۔ اور ساڈے برانڈ پروموٹر آئے ہوئے میرے سٹیج دی زینت، بڑی مہربانی۔ کلے کلے متر دا، کلے کلے جی دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ چل وی رانا زین، منڈا راجپوتاں دا، بالکل تیار بر تیار۔ اگے جاپھی دیکھ رہیا، کنگ لگیا ہے، لیکن نمبر جو دھاوی دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ جی میاں عدنان صاحب، توجہ کرنی جی، آہ منڈے دی کبڈی چیک کرنی جی، بہت ہی ستھرا کھلاڑی۔ کہ بدل گئے سانوں یار بنا کے، گل دا سوہنا ہار بنا کے، اپنے پیار وچ پایا پمیا، مٹھیاں گلاں چار سنا کے۔ سنیا اج کل ہور مناؤندے آ، پل رسدے آ اوہ کدے کدے، ساڈا حال تے پچھدے آ، پل پچھدے آ اوہ کدے کدے، ساڈا حال تے پچھدے آ، پل پچھدے آ اوہ کدے کدے۔ اگلیاں ٹیماں آ جاؤ بھائی جی، اگلیاں ٹیماں، بڑی مہربانی۔ پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ حاجی سلیم وپاری صاحب، بڑی مہربانی۔ جناب چوہدری اختر صاحب، شہزاد بلا جی، بڑی مہربانی۔ اور دوئے پاسے شاہ جاوید فوجی صاحب، بڑی مہربانی۔ بھائی عبدالرحمان صاحب، بڑی مہربانی۔ جناب بھائی عرفان صاحب، توجہ کرنی جی، اگلیاں ٹیماں آ جاؤ، اگلیاں ٹیماں آ جاؤ، بڑی مہربانی۔ چوہدری یونس جٹ صاحب چونہہ ڈیریاں والا زندہ باد، ساڈا پردھان۔ ایہناں سارے دوستاں دا شکریہ ادا کردے اچے جیہے طور تے، بڑی مہربانی۔ رانا نصیر صاحب، بڑی مہربانی۔ میاں عدنان صاحب اور نال جناب جنی وی سنگت آئی، حافظ صاحب تہاڈا وی شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ میاں فرحان ارشد صاحب فرنیچر والے، بڑی مہربانی۔ نال ایہناں دے لخت جگر بھائی علی فرحان صاحب، بڑی مہربانی۔ اور چوہدری شفیق صاحب، حاجی شفیق صاحب، حال مقیم سعودیہ عربیہ۔ سوہنی پگ بنھی ہوئی کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ اج پنجابیاں دا ودھیا اکٹھ اور اس اکٹھ تے آن والے تمام دوستاں دا دھنواد کردے آں، شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ چل وی گبھروا بول ذرا دھاوا۔ بھائی جی اگلیاں ٹیماں آؤ، مہربانی، اگلیاں ٹیماں آ جاؤ۔ جی بڑی مہربانی حافظ ساجد صاحب، تہاڈا وی شکریہ ادا کردے آں، جنہاں نے گراؤنڈ جوائن کیتا، میچ انجوائے کر رہے نیں، بڑی مہربانی۔ نمبر دھاوی دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ چوتھے میچ واسطے ٹیماں آ جاؤ، بڑی مہربانی۔ چل وی راجپوتا بول ذرا دھاوا، آ گیا منڈا رانیاں دا، بالکل تیار بر تیار۔ وہ ایک شخص مجھے طعنۂ جان دیتا ہے، مرنے لگتا ہوں تو مرنے بھی کہاں دیتا ہے۔ تیری شرطوں پہ کرنا ہے اگر تجھ کو قبول، یہ سہولت مجھے سارا جہاں دیتا ہے۔ نمبر کر گیا راجپوت اپنی ٹیم دے کھاتے، اک نمبر دا وادھا۔ بھائی اشفاق اظہر جی بڑی مہربانی، عتیق ورک جی بڑی مہربانی، شکریہ ادا کردے اچے طور تے۔ استاد بادشاہ جی زندہ باد، زندہ باد۔ بھائی جیہڑیاں ٹیماں جتیاں جے، اک اک نمائندہ ایتھے رہوے بنی۔ پنجاب دیاں کھیڈاں، ہیں؟ پنجاب دیاں کھیڈاں بائی جی، یوٹیوب دا ودھیا پیج، زندہ باد۔ ایہناں دوستاں دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ 49 چوئنڈے دی دھرتی بائی جی، جیہڑے ایداں دے دوست ہوندے نیں، اپنے پنڈ دا نمائندہ ہوندے نیں اور ہمیشہ اپنے پنڈ دے نمائندیاں دی قدر کری دی ہوندی، چاہے اوہ کھلاڑی ہووے جاں پیج والے متر ہون جاں کبڈی کھلاڑی ہووے۔ کہندے نا، ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیداور پیدا، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیداور پیدا۔ اور بائی جی ٹیماں آ جاؤ، مہربانی۔ زندہ باد جی۔ ریڈ پائے گا، ایدھر ویکھنا پئے گا، منڈا دیکھنا کھچ پٹ گیا۔ سوہنی منڈا پکڑ بنا گیا، بہہ جا بہہ جا کرا گیا، دھن دھن ہوندی ہوئی کھیڈ میدان دے وچ۔ اور اگلیاں ٹیماں آ جاؤ، مہربانی۔ بڑی مہربانی۔ اور بھائی صابر قصائی صاحب وی پجے ہوئے نیں، ودھیا کبڈی کھلاڑی، ودھیا کوچ، بڑی مہربانی بھائی صابر جی، ویلکم تے جی آیاں نوں۔ ہائے ہائے، او کیا بات ہے، لک کے بیٹھے جے۔ زندہ باد جی، بڑی مہربانی بھائی جی، بھائی صابر جی، ویلکم تے جی آیاں نوں۔ جدوں فیصل آباد ایئرپورٹ تے کم ہوندا، بھائی نوں کال کرنی پیندی۔ اور لو you ہے جی، ٹرک بھر کے، بڑی مہربانی۔ ایدھر ویکھنا پئے گا، نوجوان بالکل تیار بر تیار، ٹرائیاں پوریاں، اکو طرح دے قد کاٹھ، اکو طرح دی جوانی کہ بھڑ پے گیا سانھاں دا، کبڈی دے میدان اندر پتہ لگدا اے جاناں دا۔ بڑی مہربانی بھائی صابر صاحب، جنے وی ساڈے دوست پجے نیں، سب دا شکریہ ادا کردے اچے طور تے، بڑی مہربانی۔ چوتھے میچ واسطے بھائی جی ٹیماں آن کے ویٹ کرا لو، مہربانی۔ بدل گئے ہیں وہ حالات کی طرح، جب بھی ملے ہیں تو پہلی ملاقات کی طرح۔ چل وی جٹا، جٹا بول ذرا دھاوا، اگے چار جاپھی بالکل تیار بر تیار۔ کہ جوگی دیاں کناں وچ کچ دیاں مندراں، مندراں دے وچ تیرا منہ دسدا۔ میں جیہڑے پاسے جاواں مینوں توں دسدا، میں جیہڑے پاسے جاواں مینوں توں دسدا۔ ایدھر دیکھنا، منڈے نے سوہنی کھچ پٹی اور 49 چوئنڈے دی دھرتی دے کھاتے 1 لکھ انکڑے دا وادھا۔ حافظ ساجد صاحب۔ جی حافظ ساجد صاحب، بڑی مہربانی۔ یقیناً بائی جی ایہناں نے مل تاریا جے پنجابی گلاں دا، پنجابی ورثے دا۔ اچھے انتظام توں خوش ہو کے، پنجابی مٹھے بولاں توں خوش ہو کے جناب دی طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ اور گوڑھیاں محبتاں نیں میاں عدنان صاحب دے نال، رب سوہنا ایہہ محبتاں سلامت رکھے، یاریاں سلامت رکھے۔ بھائی عدنان جی، کہندے نا کہ بیلی خواب ہوندے نیں تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندے نیں، بیلی طاقت ہوندے نیں بازوآں دی، بیلی پیراں کان زمین ہوندے نیں۔ باقی ایہہ ازمایا زندگی وچ، روسے سانگیاں دی توہین ہوندے نیں۔ اوہی چند راہ تنہا ویہندے نیں، جیہڑے مجمعیاں دے شوقین ہوندے نیں، جیہڑے مجمعیاں دے شوقین ہوندے نیں۔ اور ایدھر آ جی یار بیلی متر آئے ہوئے، یاریاں کماؤن آئے ہوئے نیں۔ ٹیماں آ جاؤ بائی جی، چوتھے میچ واسطے ٹیماں آ جاؤ۔ شہزاد بلا جی بڑی مہربانی، جناب اختر صاحب بڑی مہربانی، اور تمام دوستاں دا شکریہ ادا کردے اچے طور تے۔ بھائی اختر جی، چوتھی ٹیماں the weight کرا لو، مہربانی جی۔ باجوہ صاحب بڑی مہربانی، جنہاں دا تعلق 316، ویلکم تے جی آیاں نوں، بڑی مہربانی۔ بابا وسیم ریڈ پائے گا، نوجوان بالکل تیار بر تیار۔ اگے آ دیکھ لا 49 چوئنڈے دی دھرتی، منڈا پہلاں کھچ پٹی، فیر نال ای لک دوالے بانہہ کر گیا۔ ودھیا انکڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ جی نمبر سانجھے کر دیو جی۔ صحیح صحیح لکھے۔ 4954 زندہ باد۔ بابا لاہوری شاہ کبڈی کلب 520.28۔ ایدھر بابا جی دا تھاپڑا جے، نمبر تاں اپر آپے ای ہونے جے۔ زندہ باد جی۔ حاجی شفیق صاحب، حال مقیم سعودیہ عربیہ، گولڈ لیف دی سگریٹ انجوائے کر رہے نیں۔ زندہ باد جی۔ ہر سال بائی جی، ہمیشہ ایہہ اوہ سنگتاں جے جیہڑیاں ہر سال ساڈے سٹیج دا ہار تے شنگار بندے نیں، ضرور ٹائم دیندے نیں۔ ایہناں دوستاں دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ اور میاں عدنان صاحب، بڑی مہربانی۔ اور بھٹھے والے ساڈے مہان پردھان متر یار بیلی اپنی سنگت نال آئے، سب دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ چوتھے میچ واسطے ٹیماں آ جاؤ یار۔ اور حافظ صاحب کہندے کہ میں پنجابی، پنجاب دے رہن والا، سدا خیر پنجاب دی منگدا ہاں، ٹوٹا کسے پنجابن دی ونگدا ہاں، موتی کسے پنجابن دی نتھدا ہاں۔ میں پنجابی، پنجاب دے رہن والا، سدا خیر پنجاب دی منگدا ہاں۔ میں پنجابی، پنجاب دے رہن والا، سدا خیر پنجاب دی منگدا ہاں۔ رہاں ایتھے تے یوپی چ کراں گلاں، ایسے ادب نوں شکو چ ٹنگدا ہاں۔ موتی کسے پنجابن دی نتھدا ہاں، ٹوٹا کسے پنجابن دی ونگدا ہاں۔ ایدھر ریڈ پائے گا نوجوان، بالکل تیار بر تیار، اکبر ڈپٹی۔ ڈپٹی دا وارا، اگے جاپھی پورا چیڑا، دھن دھن والا ماحول، دھکے وجدے ہوئے جوانیاں دے پیر، لیکن نمبر کبڈر دے کھاتے۔ بھا جی، آہ بندہ جیہڑا موبائل لے کے کھڑا، بھا جی، موبائل قسطاں چ لیا سی، تھوڑا تھوڑا پچھے ہو جاؤ۔ آہ لائیو چل رہیا، ہر بندے نوں ایہدا لنک سینڈ کرو تے میچ انجوائے کرو۔ مہربانی بھا جی، ایہدے تھلے بہہ جاؤ۔ اج دے میچ واسطے انشاءاللہ ٹیماں ریڈی جی۔ شہزاد بلا صاحب زندہ باد۔ اختر صاحب، بڑی مہربانی۔ میاں زہیب ٹرائیاں کردا ہویا، لک دوالے بانہاں تے اوکھیاں ہو گئیاں راہاں، گھوڑی آئی کچہریوں خالی تے سجی۔ سلیم وپاری صاحب، بڑی مہربانی۔ یقیناً بھائی جی، بہت محبتاں دین والے ساڈے متر نیں، ہر سال دی طرح ایسے گراؤنڈ دا ہار تے شنگار۔ زندہ باد جی۔ زہیب ڈھلوں، آیو ڈھلوا، زہیب ڈھلوں ٹرائیاں کردا ہویا۔ منڈا محنت کر رہیا، انشاءاللہ آؤن والے سمیں دے وچ سٹار بنوں گا۔ چوتھے میچ واسطے ٹیماں آ گئیاں جی۔ بھائی عتیق ورک جی، ٹیماں آ چکیاں جی چوتھے میچ واسطے۔ زندہ باد جی۔ بلال بلول دا جپھا ہویا نا، اوہدے تے یار دھیان نال استاد کہوے۔ بھائیا، سٹیج the back side تے کماد آ جیہڑا، تاں بچے گنے بھن رہے، نہ بھنو مہربانی۔ فیر اوہ کمیٹی والیاں نوں اعتراض دیندے نیں، مہربانی۔ چل وی آ گیا جٹ، کہ جیٹھ ہاڑ the what کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا۔ لالا بختو بھائی جی، جتھے وی ہے سٹیج the back side تے جاؤ، بھائی بلال امبرسریا بلا رہیا جی۔ جی چوتھا میچ واسطے ٹیماں آ گئیاں جی۔ بس بھائی، زندہ باد جی۔ جی اج دے دیہاڑے دا تیسرا میچ ہو رہیا، چوتھے میچ واسطے وی ٹیماں ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار بن جا رہیاں۔ زندہ باد جی۔ چل وی گبھروا بول ذرا دھاوا۔ آ گیا منڈا وارث تے بالکل تیار بر تیار۔ نہیں یار، نکلیا نہیں یار۔ ایہہ ہور آ جاندا میچ۔ جی زندہ باد جی، پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ حاجی شفیق صاحب، حال مقیم سعودی عربیہ، بنے نیں میرے سٹیج دا ہار تے شنگار، بڑی مہربانی۔ ریڈ پائے گا وسیم بابا، پورا پنڈ ہی پائے گا، دو چار باہروں وی لے لو۔ جی میچ شروع کراؤ، چوتھے میچ واسطے ٹیماں وی آ گئیاں جی۔ باجوہ کبڈی کلب 316 تلونڈی۔ آ زہیب ڈھلوں دا ناں لگ گیا، کیا بات ہے ڈھلوا۔ بلے بلے بلے۔ جی بھائی جی، اس میچ دا فیصلہ کر دئیے۔ It's okay جی، اس میچ توں جیتو ٹیم ہوئی جی بابا لاہوری شاہ کبڈی کلب 520، اس میچ توں جیتو ٹیم جی۔ آخری کبڈی۔ جناب ساجد صاحب، بڑی مہربانی۔ جناب میاں عدنان صاحب بھٹھے والے، بڑی مہربانی۔ جنے وی دوست تشریف لے کے آئے، سب دا شکریہ ادا کردے آں۔ بھا جی، میچ the فیصلہ ہو گیا تے کبڈیاں پوائیاں نیں۔ فیر کی آ؟ پورا کلچر پروگرام ہے جی۔ چل، اوتھے نہاری ساڈی کیہڑا پالی آ جی۔ جی، چوتھے میچ واسطے ٹیماں گراؤنڈے آ گئیاں جی۔ 200، 316 زندہ باد جی، 316 ورسز 285۔ کہ زندگی چوکھیاں گھڑیاں دے بھائیوال سہارو ہوندے نیں۔ کڈھ لگن نہیں دیندے سجناں دی، جند جان دے وارو ہوندے نیں۔ وڑ لگن توں پہلاں ہی وج ویندے نیں جیہڑے لوک وگارو ہوندے نیں۔ چنگے بیلی بخاری، سونہہ رب دی، ہر دکھ دا دارو ہوندے نیں۔ چوہدری شفیق صاحب، المقیم سعودی عربیہ، ہلکا ہلکا مسکرا رہے نیں۔ زندہ باد جی۔ کہ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ولاں وانگ اکائی اے زندگی۔ ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کد سر پائی اے زندگی۔ دشمن دی اکھ وچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی، راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ جی بھائی جی، چوتھا میچ شروع کرا دیو، مہربانی جلدی۔ زندہ باد جی، پیر اسد عباس شاہ صاحب۔ پیر جی کہندے، بابا جی قصور مند فرماندے نیں کہ ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا۔ بابا جی قصور مند فرماندے نیں کہ ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے۔ کتے جیہا نہیں وفادار کوئی، ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ در مالک دا کدے وی نہیں چھڈدا، بڑی وار ترا کے ویکھیا اے۔ طوطا جد وی چھڈیے اڑ جاندا، کئیاں چوریاں پا کے ویکھیا اے۔ تے بنا مطلب تے نہیں کوئی یار بندا، بڑے یار بنا کے ویکھیا اے۔ اونج مزہ نہیں اللہ ہو دی تار ورگا، بڑے باجے وجا کے ویکھیا اے۔ سب واہ واہ کر کے ٹر جاندے، بڑے گون سنا کے ویکھیا اے۔ لوکی کہندے مسجد گھر رب دا، بڑی وار میں جا کے ویکھیا اے۔ کسے نے نہیں آکھیا آ جا بہہ جا توں، بڑے متھے گھسا کے ویکھیا اے۔ اک دن چھڈ جانا جہان قصور مندا، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے۔ بھائی جی، چوتھا میچ ہن شروع کیتی جاندی اے، میچ شروع کروا دیو۔ کہ کہنا کدی موڑیے نہ پنچایت دا۔ حاجی شفیق صاحب، کہنا کدی موڑیے نہ پنچایت دا، ماپیاں نوں موقع دئیے نہ شکایت دا۔ سانجھی ورتوں نہ پچھے بنا رکھ وڈھیے، گھر وچ بہہ کے کدے نہ گال کڈھیے۔ چوکیدار نال نہیں او ویر پائی دا، تے چکمے دے بندے نہیں برات جائی دا۔ گھر دا نہ بھیت جگ ظاہر کریے، دسیے پنیر بھاویں دال دھریے۔ سفر دے وچ نہیں او بہتا کھائی دا، نت سر جا کے نہیں او قدر گھٹائی دا۔ اولاد دا نہ مہنا دئیے بانجھ نوں، چغلی تے شک توڑ دیندے سانجھ نوں، چغلی تے شک توڑ دیندے سانجھ نوں۔ ایہہ ساڈے چڑھدے پنجاب توں ودھیا لکھاری بھائی چمکور ٹاہنا، بھائی سندیپ صاحب چک بھائی توں، اور چڑھدے پنجاب دے ودھیا لکھاری آ جنہاں نے ودھیا گلاں لکھیاں۔ اور بھائی پارس موم، پاکستان دے وچ وی اور انڈیا دے وچ وی بھائی جی ٹاپ the لکھاری بھائی پارس صاحب، رب سوہنا سلامت رکھے جی۔ آہ موٹر سائیکل دی چابی ملی بھائی، اگر کسے بندے دی گم ہوئی آ، بھائی جواد کول لے لیو، بلکہ بلا ہی تہاڈے کول پھڑ لینے۔ بھائی جی میچ شروع کراؤ یار، میچ شروع کراؤ۔ دونوں ٹیماں دا اک اک نمائندہ بھیج دیو تے میچ شروع کرا دیو۔ ساگر چیتا جی، بڑی مہربانی بھائی، احسان جی، بڑی مہربانی بھائی، نوید صاحب 149 کواڑکا۔ رب سوہنا سلامت رکھے، یاریاں سلامت رکھے جی۔ آہ دونوں ٹیماں دا اک اک نمائندہ بھیج دیو۔ باجوہ جی، اک منڈا بھیج دیو ادھر، مہربانی۔ چل وی ریڈ پائے گا نوجوان باجویاں دا پت، علی باجوے دا چھوٹا بھائی، نوجوان تیار بر تیار۔ ایہہ تلونڈی دا سائیں، 116 تلونڈی دا۔ آہ دیکھ رہیا 285 والا نوجوان ٹرائیاں کردا ہویا، بلے بلے ہوندی ہوئی، لیکن نمبر ہو گیا کمنڈر دے کھاتے، نمبر ہو گیا باجوے دے کھاتے۔ چل وی گبھروا، بول ذرا دھاوا کہ ایویں آؤندے جاندے لنگھ گئی، زندگی اکھ جھمکاؤندے لنگھ گئی، اپنا آپ نہ راضی ہویا، اپنا آپ مناؤندے لنگھ گئی، اٹھ کے پلہ جھاڑ کے اپنا، ہوراں نوں ورتاؤندے لنگھ گئی، اکو واری عشق کمایا، اکو وار نبھاؤندے لنگھ گئی۔ رانا خالد صاحب تھوڑے جیہے تھک گئے نیں، ریسٹ کر رہے نیں۔ بڑی مہربانی رانا خالد صاحب، شکریہ ادا کردے اچیچے طور تے۔ ریڈ پائے گا نوجوان لالا بختو۔ چل وی لالا، بول ذرا دھاوا۔ بالکل تیار بر تیار۔ اگے دیکھ رہیا 85 والا منڈا، رانے بابر دا شیر، کنی والا گبھرو، ٹرائیاں پوریاں، بلے بلے بلے، کبڈی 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 کبڈی۔ کہ گھوڑی آئی کچہریوں خالی تے سجناں نوں قید بول پئی، تے سجناں نوں قید بول پئی۔ نمبر ہو گیا جاپھی دے کھاتے۔ چل وی نوجوان، بالکل نیو انٹری کبڈی دے وچ، شولے شولے پب دھردا ہے 285 دی دھرتی۔ کہ پارس پینڈا بوہتا ویکھ، کدے وی نہیں ہنبھی دا، بھاویں مورھے پہاڑ آ جے، اساں نہیں او کنبھی دا۔ تے مرد منہ موڑدے نہیں ٹوئے ٹبے کھڈیاں توں، مرد منہ موڑدے نہیں ٹوئے ٹبے کھڈیاں توں، تے ٹوہ ٹبے نال چھکیا سکھیا ہے وڈیاں توں، ٹوہ ٹبے نال جینا سکھیا ہے وڈیاں توں۔ ثاقب والا۔ کیہنوں کہندے آ؟ بھائی عتیق ورک نوں آہندا، سلام یار میرا۔ ثاقب والا بھائی لائیو جڑیا۔ بھائی عتیق جی، ثاقب والا جی تہانوں سلام کہہ رہے نیں، لائیو جڑے نیں اپنے نال۔ بڑی مہربانی جی۔ ایدھر نوجوان آ گیا ورد، بالکل تیار بر تیار۔ 285 دی دھرتی، 316 دی دھرتی، اگے جاپھی دیکھ جا، 85 والا آ ودھیا ٹرائی، بلے بلے بلے، لیکن نمبر دھاوی دے کھاتے، نمبر ہو گیا کمنڈر دے کھاتے۔ اور تمام دوستاں دا، تمام مہماناں دا فیر اک دفعہ دل دیاں ڈونگھیاں تھاواں توں شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ سجن آون تے اکھیاں ٹھرن۔ جناب حافظ ساجد صاحب، بڑی مہربانی۔ میاں عدنان صاحب بھٹھے والے، ساڈے برانڈ پروموٹر۔ ایدھر ویکھنا پئے گا منڈا گٹا پھڑیا ہے، بلے بلے ہوندی ہوئی، دھن دھن والا ماحول، بہہ جا بہہ جا والا ماحول بنیا ہویا۔ 520 دی دھرتی، لجاں والی، بھاگاں والی دھرتی تے ویلڈن جی زندہ باد، بڑی مہربانی۔ جتنیاں ٹیماں دا اک نمائندہ ہے، پرچیاں پاؤن لگے۔ بھائی جی، جتنیاں ٹیماں دا اک اک نمائندہ سٹیج تے رابطہ کرو جی۔ جتنیاں ٹیماں دا اک اک نمائندہ، مہربانی سٹیج تے رابطہ کرو جی۔ چل وی لالا بختو، لالا بختو آ گیا کھیڈ میدان دے وچ۔ کہ بدل کے سانوں یار بنا کے، گل دا سوہنا ہار بنا کے، اپنے پیر وچ پایا پمیا، مٹھیاں گلاں چار سنا کے۔ سنیا اج کل ہور مناؤندے آ، پل رسدے آ اوہ کدے کدے، ساڈا حال تے پچھدے آ، پل پچھدے آ اوہ کدے کدے۔ میاں عدنان صاحب، ساڈا حال تے پچھدے آ، پل پچھدے آ اوہ کدے کدے۔ کہ جیہڑے نال ٹر آئے میں اج تائیں مار منافق نکلے، ہر غلطی تے چا معاف کیتا، ہر وار منافق نکلے۔ کیا بات آ، حافظ ساجد صاحب، توجہ کرنی جے۔ آہ منڈے دا لگ ویکھن والا جے، بالکل تیار بر تیار، بلے بلے والا ماحول۔ آیو تیرے صدقے۔ نمبر کمنڈر دے کھاتے۔ چل وی باجویا، بول ذرا دھاوا۔ منڈا باجویاں دا بالکل تیار بر تیار، 316 دی دھرتی۔ کہ چار دناں جوانی اڈ پھڈ جانی ہوندی، ہر ہانی دا ہان جے ہوندا، وکھری کہانی ہوندی، سب نے منیا پارس رت ہی رانی ہوندی۔ اج منڈیاں تے سوہنی رت آ، سوہنی جوانی دا مان لے کے بڑے ہوئے گراؤنڈ دا ہار تے شنگار۔ آہ دیکھ رہیا منڈا بلے بلے کرا گیا، چکے جام کردا ہویا۔ 285 دی دھرتی، 1 لکھ جانکھڑے دا وادھا، بڑی مہربانی جناب حافظ ساجد صاحب، بڑی مہربانی۔ میاں عدنان صاحب بھٹھے والے، بڑی مہربانی جی۔ یقیناً اپنا قیمتی ٹائم دتا، جناب دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ ایدھر ویکھنا پئے گا، مار گیا منڈا قینچی، سوہنی پکڑ بنائی ہوئی، بلے بلے والا ماحول، دھن دھن ہوندی ہوئی کھیڈ میدان دے وچ۔ پیرو گارڈن دی وسل تے نمبر جاپھی دے کھاتے۔ پوائنٹ 5-5 برابر جی۔ پیر اسد عباس شاہ صاحب، بڑی مہربانی۔ حاجی سلیم وپاری صاحب، بڑی مہربانی۔ اور حاجی شفیق صاحب، حال مقیم سعودیہ عربیہ، بڑی مہربانی۔ بھائی شاہ جاوید صاحب، بڑی مہربانی۔ جناب بھائی اختر صاحب، شہزاد بلا جی، بڑی مہربانی۔ ایدھر ریڈ پائے گا نوجوان، بالکل تیار بر تیار۔ انکھی شیر، بلے بلے ہوندی ہوئی۔ جاپھی دیاں ٹرائیاں، قد اکو جیہے، سیم سیم عمر، لیکن نمبر کبڈر دے کھاتے۔ 316، تلونڈی دی اکیڈمی چ لکھاں دیاں کھڑے دا وادھا۔ جی چھ چھ پوائنٹ برابر ریڈ۔ لالہ بختو، مہر رمضان صاحب بہت مان کردے نیں اس نوجوان تے۔ بختو دا وارا۔ لیکن نمبر دھاوی دے کھاتے، نمبر ہو گیا 316 تلونڈی۔ اگلی ریڈ پائے گا نوجوان 285 دی دھرتی۔ جی بڑی مہربانی بھائی شہزاد۔ جی بڑی مہربانی، شکریہ ادا کردے پیر اسد عباس شاہ صاحب، بڑی مہربانی، حاجی سلیم وپاری صاحب اور ایہناں دے نال نال چوہدری اختر صاحب، بڑی مہربانی، شہزاد بلا صاحب اور بھائی شاہد جاوید فوجی صاحب، بڑی مہربانی، بھائی عبدالرحمن صاحب، بڑی مہربانی، 520، محمد عرفان صاحب، 520، بڑی مہربانی، محمد یونس جٹ صاحب، 519، چونہہ ڈیریاں والا ساڈا مہان متر رانا نصیر صاحب، 521، بڑی مہربانی، محمد اقبال صاحب، 520، بھائی کامران صاحب، 520، بڑی مہربانی، رانا لال صاحب، بڑی مہربانی، بھائی وقاص صاحب، بڑی مہربانی، بھائی بشارت صاحب، 520، بڑی مہربانی۔ ایہناں تمام دوستاں دا شکریہ ادا کردے، اچیچے طور تے بھائی کاشف بابا جی، بڑی مہربانی جی۔ ریڈ پائے گا نوجوان، بالکل تیار بر تیار، سوہنا منڈے نے پریس ماریا، اپنے آپ نوں کلیئر کیتا، لیکن اگے جاپھی گٹ پھڑ کے نال ہی قینچی دا کردا ہویا آسرا۔ جی بڑی مہربانی بھائی کاشی صاحب، بھائی کاشف صاحب آرے والے جناب دی طرفوں اچھے انتظام توں خوش ہو کے، پنجابی مٹھے بولاں توں خوش ہو کے میرے واسطے 500 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی جناب دا شکریہ ادا کردے اچیچے طور تے بھائی کاشف صاحب آرے والے، بڑی مہربانی جی۔ ریڈ تے نوجوان باجویاں دا پت، اکو طرح دے قد کاٹھ، اکو طرح دے نکراں دیکھ رہیا منڈا، پوری ٹرائی کردا ہویا 85 والا، ماری ہوئی قینچی، دھن دھن والا ماحول۔ ایہہ ریفری دی وسل دسے گی نمبر کبڈر دا ہووے گا جاں کہ جاپھی دا۔ جی، اگلی ریڈ، اگلا وارا۔ اور پھر اک دفعہ پیر اسد عباس شاہ صاحب، پوائنٹ دونوں ٹیماں دے 9-9 برابر۔ بھائی اشفاق جٹ جی، بڑی مہربانی۔ نال نال چوہدری عتیق ورک صاحب زندہ باد جی۔ محبوب باجوہ جی، بڑی مہربانی، 316۔ لالہ بختو جی، پہلے ہاف، بھا جی ہاف ہو گئے، نہا وی لیا کرو کچھ۔ 285 دے پوائنٹ نیں 10، 316 تلونڈی دے پوائنٹ نیں 9۔ جتیاں ٹیماں دے نمائندے آئے۔ جتیاں ٹیماں دے نمائندے آؤ، مہربانی۔ استاد اصغر گھوگ صاحب، کیا بات ہے، بڑی مہربانی استاد محترم۔ اج اپنے سمیں نوں یاد کردیاں ہویاں، اج پرانیاں یاداں یاد آندیاں ہونیاں کہ گئی جوانی ہتھ نہیں آندی، بھاویں لکھ خوراکاں کھائیے۔ بڑی مہربانی استاد محترم، شکریہ ادا کردے آں جناب دی پوری سنگت دا اچیچے طور تے جی۔ جتیاں ٹیماں دا اک اک نمائندہ آ جاؤ، مہربانی۔ چک لو دو دو، جیہڑا مرضی چک لو۔ تسی چک لو بھائی۔ کوئی نہیں، کیہڑا ایتھے؟ ہاں، دو تھلے رہ گئے۔ اعلان کر دیو، اعلان کر دیو، اعلان کر دیو۔ ہاں جی، جان۔ میں ہر سال آؤنا۔ جی، کل دے راؤنڈ دے میچ سن لو۔ 302 نورپور جٹاں ورسز 179 پیرو گاڈر کبڈی کلب مونگی بنگلہ۔ دوسرا میچ ہوئے گا بابا لہوری شاہ کبڈی کپ کلب 520 ورسز، ایہناں دوواں ٹیماں جیہڑی ٹیم جتے گی۔ It's okay جی، سردار بلا جی، لو you. Match شروع کراؤ جی، مہربانی۔ جی پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ حاجی سلیم وپاری صاحب، بڑی مہربانی، یقیناً قیمتی ٹائم دتا، محبتاں دا شکریہ، بڑی مہربانی جی۔ نہیں آیا۔ پچھے، پچھے، پچھے۔ آ گیا۔ آ گیا، آ گیا۔ آ گیا۔ ہے کہ نہیں؟ کوئی نہیں کسے دا۔ سائیڈ تے ہو جاؤ۔ کبڈی کلب۔ بھاجی، ایہہ کی کم شروع کیتا جی؟ 520 وی لکھنا۔ آ پوائنٹ دسنا اے بھائی عتیق جی، 16 دا وا یا 85 دا؟ پوائنٹ 16 دا جی، پوائنٹ 316 دا لکھنا جی۔ 10-10 نمبر برابر جی۔ ایتھے 10 لکھیا جی۔ بھائی، پہلی کوڈی دا نمبر لکھیا 11-10۔ 11-10 جی۔ بھاجی، ہن نمبر صحیح لکھیو۔ بھاجی، بعد چ تسیں اعتراض کرنا ہوندا۔ ہمیشہ چاہے یار بیلی جتھے وی میچ اے نا، اک نمائندہ لازمی دئی دا ہوندا۔ ایہہ اج دی نصیحت کر لو۔ ساریاں ٹیماں 520 ورگیاں وی نہیں ہوندیاں۔ جاپھی دا نمبر۔ جی، لالا بختو ریڈ پائے گا، نوجوان بالکل تیار بر تیار۔ لالا بختو 316 تلوڈی دی دھرتی ولوں بالکل تیار بر تیار۔ حاجی شفیق صاحب، آل مقیم سعودی عربیہ، جو ایس سال ساڈے نال بالکل ناراض نیں، کوئی مسئلہ نہیں۔ حاجی شفیق صاحب سعودی والے۔ بھائی شہزاد بلا جی، بڑی مہربانی جناب۔ بھائی اختر صاحب، بڑی مہربانی۔ شاہ جاوید فوجی صاحب، بڑی مہربانی۔ ایہناں تمام دوستاں دا شکریہ ادا کردے۔ بھائی عبدالرحمن صاحب، بھائی عرفان صاحب، نال نال چوہدری یونس جٹ 519 چونہہ ڈیریاں والا ساڈا متر، اور نال نال رانا نصیر صاحب، بڑی مہربانی۔ محمد اقبال صاحب 520، کامران بھائی 520، بڑی مہربانی۔ رانا لال صاحب، بڑی مہربانی۔ بھائی وقاص صاحب، ایہناں دوستاں دا شکریہ ادا کردے، بڑی مہربانی جی۔ جی بھائی بشار صاحب، بڑی مہربانی۔ بڑی مہربانی استاد گوگ صاحب، اچھے انتظام توں خوش ہو کے، اچھے میچ توں خوش ہو کے جناب دی طرفوں 500 روپیہ حوصلہ افزائی استاد گوگ، سابقہ کبڈی کھلاڑی، بڑی مہربانی۔ اج اپنی یاد نوں یاد کردیاں ہویاں، اپنے چنگے ویلے نوں کہ کدی اسیں وی ایہناں گراؤنڈاں دے وچ ایداں ہی کبڈی کھیڈی دی سی۔ اج ایہناں دے بائی جی شاگرد، اج ایہناں دے بلے بلے کرواندے ہوئے نوجوان ویر، ایدھر نمبر ڈھاوی دے کھاتے، نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ اور کیا بات اے بھائی، کاشف صاحب آرے والے۔ کاشف بھائی، بڑی مہربانی۔ پچھلے میچ تے وی ایہناں نے بہت محبتاں سانجھیاں کیتیاں۔ فیر جناب دی طرفوں میرے واسطے حوصلہ افزائی، محبتاں دا شکریہ۔ ایدھر دیکھ رہیا منڈے نے پٹھی پائی پوری، لیکن نمبر جو ڈھاوی دے کھاتے، نمبر 85 دی اکیڈمی دے، لکھاں دیاں کھڑے دا وادھا۔ ریڈ پائے گا لالا بختو۔ چل وی بختوا، بول ذرا دھاوا۔ کہ سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر، وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے بال برابر۔ اکھیاں دا جے چانن برابر، مرشد جے نہ راضی ہووے، مجرا ناچ دھمال برابر۔ اتوں اتوں ہسدے پئے نیں، اندروں سب دا حال برابر۔ بختو ادھر آنا جی، لالا بختو ادھر آنا جی۔ بھائی کاشف صاحب آرے والے جناب دی طرفوں تہاڈے واسطے انعام جی۔ کاشی بابا جی، بڑی مہربانی۔ حاجی شفیق صاحب، حال مقیم سعودی عربیہ۔ اج دے دیہاڑے دا چوتھا اور لاسٹ میچ۔ انشاءاللہ کل نوں آل پنجاب دا بائی جی گریس کٹھی ہونی جی، 75 کلو ویٹ the ہوئے گی۔ بلے بلے، دھن دھن۔ کمانڈر ادھر آئے جی، آ پتر ادھر آ، تینوں انعام لے کے دئیے، ادھر آ، واٹس ایپ تے پیک ای لوا دئیے۔ بھائی کاشف صاحب آرے والے، بڑی مہربانی جی، جناب دی طرفوں انعام۔ چل وی گبھروآ، بول ذرا دھاوا۔ کہ زندگی چ اوکھیاں گھڑیاں دے بھائیوال سہارو ہوندے نیں۔ کنڈ لنگھن نہیں دیندے سجناں دی، جند جان دے باہروں ہوندے نیں۔ ویڑھ لنگھن توں پہلے ای وج ویندے نیں جیہڑے لوک وگارو ہوندے نیں۔ چنگے بیلی بخاری، سونہہ رب دی، ہر دکھ دا دارو ہوندے نیں۔ استاد کنگ صاحب، سابقہ کبڈی کھلاڑی، میرے سٹیج دی زینت، بڑی مہربانی۔ جناب چوہدری اختر صاحب، شہزاد بلا صاحب کہہ رہے نیں کہ ساڈے وی ایہہ استاد سی، جدوں اسیں کبڈی کھیڈدے سی، بہت پیار پریت سانجھی کردے سی، سانوں تھاپڑاں دیندے سی۔ اج قیمتی ٹائم کڈھ کے میرے سٹیج دی زینت، بڑی مہربانی جی۔ بڑی مہربانی بھائی کاشف صاحب آرے والے، جنہاں نے نوجواناں نوں تھاپڑا دتا، حوصلہ افزائی کیتی، شکریہ ادا کردے اچے طور تے جی۔ بھائی علی مغل صاحب، بڑی مہربانی۔ بھائی جنید مغل صاحب، بڑی مہربانی، شکریہ جی۔ فیر اک دفعہ پوری کمیٹی دا شکریہ ادا کردے آں۔ حاجی سلیم وپاری صاحب، بڑی مہربانی۔ چوہدری اختر صاحب، بڑی مہربانی۔ شہزاد بلا جی، شاہ جاوید فوجی صاحب، بہت مہربانی۔ بھائی عبدالرحمن صاحب، بڑی مہربانی۔ نال نال بھائی عرفان صاحب 520، چوہدری یونس جٹ 519، رانا نصیر صاحب 521، بڑی مہربانی۔ محمد اقبال جی، بھائی کامران صاحب، رانا لال جی، بڑی مہربانی۔ بھائی وقاص صاحب، بھائی بشار صاحب، بڑی مہربانی جی۔ او کیا بات اے، نمبر کہندے دونوں ٹیماں دے 16-16 برابر۔ بلے، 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 کبڈی، کبڈی، کبڈی۔ ایتھے چھڈ دیو جی، چھڈ دیو، لائن ٹچ۔ بس آپ تھوڑا ہی منٹ رہ گئے۔ نہیں، نہیں، چلیے فیر، چلیے فیر۔ چلو آ جاؤ۔ کیوں؟ موٹر سائیکل لے کے آیا واں۔ توں آیا ای، توں آیا۔ اچھا، کہندا صبح موٹر سائیکل چھڈن آؤں گا سکولے، اودوں لے کے آؤں گا۔ اوہ دین نوں سنا داں کہ اوہ آ گیا۔ چل ٹھیک آ، آیو یار۔ ٹھیک ہو، آیو یار، آیو۔ برابر جی، 17-17۔ برابر آ۔ یار، کی ہویا؟ بندہ ہی آ بھئی، اللہ معاف کرے۔ کچھ نہیں ہویا بھائی، ہور سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر۔ ٹھیک، لمے لمے کھچ۔ چلو یار، چلیے تھوڑا۔ چاہیدی صحیح الفاظ۔ دیاں۔ این غنہ ہونا اے۔ تاں کر کے این لکھیا۔ یے وی آؤندی آ، وائی لکھیا۔ کی اوہ کیہڑا سکرین گھس چلی؟ ایہہ سارے نا بھین کل نوں ضرور لے کے آؤنا سالے نوں۔ وزن نہیں پایا۔ بدمعاش آ توں۔ میں وزن نہیں پایا، میں تاں ہی بدمعاش۔ تیرا روزہ وا۔ ہن کھل گیا۔ کڈھ کر۔ تیری خیر ہے جی، ہن جان ہو گئی آ۔ کالاں غائب ہو گئی۔ لو جی، پوائنٹ 19-19 برابر جی۔ حاجی سلیم وپاری صاحب، شہزاد بلا جی، بڑی مہربانی۔ چوہدری اختر صاحب، استاد کک صاحب، سابقہ کبڈی کھلاڑی جی، تمام دوستاں دا شکریہ ادا کردے آں، بڑی مہربانی۔ وارے تے لالا بختو، لالا بختاور بختو۔ میں کٹنا بہت ہی، مینوں سن گیا۔ جاپھی انعام لو جی۔ بھائی کاشف صاحب پٹھے والے، اپنا آرے والے جناب دی طرفوں ہر اچھی ریڈ تے ہر اچھے جپھے تے حوصلہ افزائی، بڑی مہربانی جی۔ کہندے نا 19-21 ہو گئی، اج وی 19-21 ہو گئی میچ۔ چل وی باجویا، بول ذرا دھاوا۔ 19-21۔ بھائی کاشف صاحب آرے والے جناب دی طرفوں 500 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی جناب دا، شکریہ ادا کردے جی۔ ایتھے باوے میں آؤندا۔ ایتھے بٹھا دیندے آں۔ ایتھے بہنا۔ 285 دے پوائنٹ 22، 316 دے پوائنٹ 20۔ ٹھیک ہے جی۔ کبڈی پائے گا نوجوان 285 دی دھرتی۔ ایہنوں سمجھا۔ چنگی طرح سمجھا۔ اگے نہیں، اگے ہی۔ چل بھائی، تیرا ٹائم مکن۔ سنگ ٹٹن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندن۔ جیہڑے ویہندے نیں پچھلیاں نبھیاں نوں، بندے ایجھے فیض دنا ہوندن۔ وقتاں دے مان تے سجن بھجائی نہیں، ایہہ ویلے دا پرتا ہوندن۔ او میری اڑدی ریت تے طنز نہ کر دریا، آخر دریا ہوندن۔ کبڈی دا نام لے جی۔ لالا بختو بالکل تیار بر تیار۔ کہ جھوٹ تے سچ وکھو وکھ، ہیرا کچ وکھو وکھ، سجن تکڑی پائے پرس، بندے کھچ وکھو وکھ۔ بڑی مہربانی بھائی کاشف صاحب، جو نوجواناں نوں حوصلہ افزائی انعام دے رہے نیں، شکریہ ادا کردے جی۔ لالا بختو صاحب زندہ باد جی۔ ایہہ 100% نہیں کتے لایا۔ لالا بختو جی، انعام لو جی، ایدھر آنا جی۔ بھائی کاشف صاحب آرے والے، ہر اچھی ریڈ تے انعام جی۔ زندہ باد جی، پوائنٹ 24-22، 285 24 پوائنٹ، 316 22 پوائنٹ جی۔ شہزاد بلا صاحب، ویل ڈن جی، زندہ باد۔ چوہدری اختر صاحب، بڑی مہربانی۔ استاد کوک صاحب، سابقہ کبڈی کھلاڑی۔ سوہنیاں بغلاں بھریاں ہوئیاں منڈے نیں، 30 سکنٹاں دی محتاج کبڈی کھڑی ٹک ٹک کردی ہوئی۔ جاپھی انعام لئی جی۔ 25 بھائی۔ 25-22۔ بھائی کاشف صاحب آرے والے زندہ باد جی۔ اللہ دا آرے جی کم چنگا ای لایا ماشاءاللہ۔ ہنیرا ہو گیا۔ لائٹاں دتیاں بننے۔ ہنیرا ہو گیا۔ ساری زندگی الطاف کریندے رہے آں، سجناں دیاں بس امداداں۔ بے مخلص دے دے یا رب سائیں، رہیاں سجدیاں وچ فریاداں۔ منگ اساں وی بنگلے سکدے ہاں، ساڈے دل دیاں نہ مراداں۔ شے اک ای بندی اے زندگی وچ، جا سجن تے جا جائیداداں۔ آخری کوڈی اے، آخری۔ جی، آخری کبڈی۔ 285 دے پوائنٹ 27، 316، 23 پوائنٹ جس میچ توں جیتو ٹیم 285 جی۔ کل نوں جو میچ دو ہون گے، 302 نورپور جٹاں ورسز 179۔ بہت شکریہ یار۔ اور دوسرا میچ ہوئے گا 285 ورسز بابا لاہوری شاہ کبڈی کلب 520۔ فدو بنایا ای ایہنے آ۔ اوکے جی، زندگی باقی، ملاقات باقی، پاکستان زندہ باد۔ پانی پایا۔